رمضان المبارک شریف دے مقدس لمحات منعقد ہویا ہے. برادرم فقیر حسین صاحب اس دا اہتمام فرمایا ہے. اللہ تبارک و تعالی انہاں دی اس عاجزانہ خدمت نو شرف قبول بخشے. دارین دے واسطے سعادت دا سامان بناوے. دوستان گرامی, اج دی میری گفتگو قرآن حکیم دی ضرورت دے حوالے نال ہوے گی. کیونکہ رمضان شریف اور قرآن شریف دا آپس دا بڑا گہرا تعلق ہے. قرآن حکیم اکو وار آسمان دنیا دے اتے اسی مہینے شریف اتریا ہے. پھر جتنا رمضان شریف دے اندر قرآن حکیم دی تلاوت ہوں دی اینا کسے مہینے چ نہیں. یعنی قرآن حکیم دا نزول بھی رمضان سے اور قرآن حکیم دی تلاوت بھی کثرت نال اس رمضان سے. تو اس انہ دا آپس دا تعلق تے کافی گوڑا ہو گیا نا. اس واسطے ناچیز نے جناب دے سامنے قرآن مجید دی ضرورت دے حوالے نال کلام کرنی. اللہ تبارک و تعالی شرح صدر نال بیان دی توفیق بخشے. چند نویاں گلیں اس حوالے نال جناب تک پہنچاواں گا. دوستو, قرآن مجید فرقان حمید انساناں دے واسطے اللہ تعالی دی طرفوں آئی ہدایت. مولا کائنات نے انساناں نو زمین تے اتار کے انساناں دی جس طرح جسمانی ضرورت دا بندوبست اس فرمایا ہے, اسی طرح روحانی ضرورت دا بھی بندوبست وہی فرماتا ہے. جسم نو جو ضرورتاں ہوندیاں نے وہ کون پیدا کردا ہے؟ اللہ تعالی. تے بندے دی روح نو جو کچھ چاہیدا ہے وہ بھی اللہ تعالی ہی پورا فرماتا ہے. قرآن حکیم فرقان مجید ایک ایسی عظیم کتاب ہے کہ انساناں نوں اس دی اتنی شدید ضرورت ہے کہ روحانی طور دے بھی لوگ اس دے محتاج نے اور جسمانی طور دے بھی محتاج نے. اگر قرآن حکیم فرقان مجید تو ہدایت انسان حاصل نہ کرن تو خالی یہ نہیں کہ انہاں نوں روحانی نقصان پہنچے گا, جڑا قیامت والے دن سزا پاوے گا بندہ اس دی. اگر قرآن حکیم تو روح گردانی کیتی جاوے نا, اس دی ہدایت تو بندہ فیض یاب نہ ہوئے
تے ان دا نتیجہ اس دنیا وچ ملدا ہے حاصل ہوندا ہے کہ انساناں دا دنیا دے اوتے جینا محال ہو جاندا ہے. او اللہ تعالی دی ناراضگی تے غضب وچ آ جاندے ہیں. پھر اللہ تعالی انہاں نوں مختلف سزاواں تکلیفاں مصیبتاں عذاباں وچ پھسا دیندا ہے. دنیا دے اوتے جیون دے باوجود وہ بچارے نہ جیون دے برابر ہی ہوندے نے. ہونا انہاں دا دنیا تے نہ ہون نالوں پیڑا ہو جاندا ہے. جد بندے اللہ تعالی دے قرآن دی ہدایت تو فائدہ حاصل نہ کرنا تے خالی اے نہیں کہ قبر حشر چ جا سزا پاون گے, کیونکہ روحانی جڑا نقصان ہوندا ہے نا, روحانی نقصان دی سزا قیامت نو ہے تے جسمانی نقصان دی سزا دنیا وچ. لوکی عام اے سمجھدے نے بھئی قرآن حکیم تو اگر دنیا دور ہو جاوے تے اس تو فائدہ حاصل نہ کرے, یہ چھڈ جاوے تے قیامت والے دن تے بھاویں سزا پاوے گی, دنیا تے سوکھی لنگے گی نا. لیکن یہ غلط فہمی. قرآن مجید تو بغیر جویں آخرت وچ پریشانی ہے نا, ایویں دنیا وچ پریشانی. نہ دنیا وچ سکھ دے سا بندہ لے سکتا ہے, نہ آخرت وچ لے سکتا. سبحان اللہ. قرآن حکیم دونوں جہاناں دی ضرورت ہے, ایک جہان دی نہیں. یہ نہ ہوئے تے اگلے جہان دے عذاب تے جویں دے ہون گے ہون گے, وہ بندہ ایتھے ہی عذاباں وچ پھس جاندا ہے اس جہان وچ. اس شے نو میں جناب دے اگے بیان کرنا ہے کہ قرآن مجید فرقان حمید اللہ تعالی دی ہدایت رہنمائی مالک تعالی دی طرفوں جڑی ہے نا, جے بندے اس دی پیروی نہ کرن گے تے دونوں جہاناں دا خسارہ ہے. ایک جہان دا نہیں, دونوں جہاناں دا کٹ ہے. اگر تے مونج کٹیچنی کٹیچنی ہے, ایتھے بھی وہ رگڑے ملدے نے کہ دعائی خدا دی اگر بندہ سکھ دی زندگی بسر کردا ہے تے صرف اللہ تعالی دی دتی ہدایت دے مطابق ہی کردا ہے بس. اور تو آدھے سامنے دیکھو اللہ تعالیٰ نے حضرت آدم علیہ السلام نو اتاریا زمین تے, تے کی فرمایا سی, فمن تابع ہدایا فلا خوف علیہم ولا هم یحزنون. فرما جاؤ جاؤ زمین ال اترو, اتھے اساڈی ہدایت آئے گی. اتھے اللہ تعالی نے اپنی ہدایت اپنے دین نو فرمایا ہے, میرے احکام تہاڈے کول آون گے. فمن تابع ہدایا جیڑا میری ہدایت تھی پیروی کرے گا, فلا خوف انو خوف بھی نہیں ہونا, ولا ہم یحزنون تے غم بھی نہیں کرن گے. تے سجنو ادھر ویکھو سنو, غم ہوندا ہے غم ہوندا ہے پچھلی گزری دا, تے خوف ہوندا ہے اگوں آون والی بلا دا. تے جڑی زندگی بے چین گزردی ہے نا, بے چین زندگی, اوئے پکا کے اوئے ہن ایتھوں ہلیا جنا نہیں تے سوٹا ماراں کنڈ وچ رکھ کے میں, نہ تہاڈے آون دا پتہ نہ جان دا پتہ. توجہ نال بولو سبحان اللہ. تو سجنوں دو چیزاں ایسیاں نے جنہاں نال زندگی بے مزہ ہوندی, یا تے اندروں خوف رہے نقصان دا, یا پچھلی دا غم رہے. جنہاں چر غم تے خوف دو چیزاں دل وچ ہون نا, بندہ جتنا مرضی آسائش آرام دے سامان وچ رہے نا, زندگی مزے والی نہیں ہوئے ہوے گی. ایمان نال دسیا میں ایک مثال دینا, گڈی اے سی والی اچ بندہ بیٹھا ہے لیکن خوف ہے اگوں راہ اچ کھلو کے کوئی لوٹ نہ لوے, قرار ملے گا؟ اندروں تختخی لگی رہنی ہے کہ نہیں؟
سکون آوے دا. اچھا اگر کسے بندے دے یارا پتر ایک مار دیتے جان تو غم انہوں لگ گئی روے لگ گئی روے. ایمان نال دسو زندگی سوکھی ہوے گی؟ کوئی سکون والی زندگی ہوے گی؟ انہوں جتھے ہی مرضی سٹو گے نا انہیں آکھنا یار چھڈو بس سانو تے وہ دکھ ہی کھاتی جاندے نے وہ یاداں ہی لے جاندیاں ایویں نہیں. ان کا مطلب ہے زندگی بے مزہ ہوتی ہے صرف دو چیزوں کا، ایک غم پچھلے نقصان دا تے آن والے نقصان دا خوف. تے جو دوواں تو امن چاہ جاوے بندہ نا دوویں نہ غم ہووے اندر تے نہ خوف ہووے، نقصان دا خوف ہی نہ ہووے تے پچھلا غم ہی نہ ہووے نقصان پچھلے دا، تے پھر بندہ ایمان نال بھاویں ایک وقت دی کھاوے تے ایک وقت دی نہ کھاوے تے کچے کمرے چ بیٹھا ہوئے تو پھر وقت گزار لوے وہ بڑے سکون چ ہوندا کہ نہیں. اللہ وحدہ لا شریک مولا سونا یہ گل فرمائیے، فرمایا فمن تبع ہدایا فہم ولا هم یحزنون. جاؤ زمین والے تواڈے آل میرے ہدایت آوے گی، جڑے میری ہدایت دے پیچھے چلن گے انہاں تے نہ خوف ہوے گا نہ غم ہوے گا. کی مطلب ہونا زندگی سکون والی انہی بسر کرنی ہے انہوں اللہ وحدہ لا شریک نے قرآن مجید دے اندر حیاتن طیبہ فرمایا ہے جنہوں پاک زندگی آکھ دینے، پر لطف زندگی آکھ دینے، پر سکون زندگی آکھ دینے، ہاں جی دل دے چین تے قرار والی زندگی آکھ دینے. ارشاد ربانی ہے من عمل صالحا من ذکر او انسا وہو مومن فلنحیینہ حیاتا طیبہ. ذرا جیندیاں بولو سبحان اللہ. ارشاد ربانی ہے فرمایا جڑا بندہ عمل صالح کرے گا بھاوے مرد ہوئے بھاوے عورت ہوئے تے ہومن ایمان والے فلنحیینہ حیاتا طیبہ، اللہ سونا فرماندا انہاں نوں ضرور ضرور یقینا نسا ایہو جی زندگی دیاں گے جڑی پاک زندگی ہوئے گی. او پاک زندگی دا مطلب یہ ہوئی ہے کہ او زندگی اطمینان والی ہوئے گی، انہاں نوں قلبی دلی پریشانی نہیں رہنی، او سکون دے اندر زندگی بسر کرن گے. اج انہاں دا اگلا خوف وی ختم ہو جاوے گا، اگلا خوف جڑا ہے انہاں دے اندر دل دے اندر اللہ وحدہ لا شریک مولا اگلا آن والا نقصان دنیا دا ہے دنیا اچ کی بن جانا ہے انہاں نوں اے خوف اگلا دنیا دا نہیں رہن لگا تے پچھلے غم ہی نہیں رہن لگے، انہاں نوں صرف غم رہے گا تے آخرت در وے گا کہ خوف روے گا تے رب رحمان در رہ جاوے گا. اور سجنا جس دل دے اندر آخرت دا غم آ جاوے تے اللہ دا خوف آ جاوے او دل الٹا روشن تے منور ہو جاندا وے. ہر خوف بندے دا دل سیاہ کر داوے، بندے نو بزدل بنا چھڑ داوے، لیکن ایک خوف اپنے مالک رب العالمین جلا شان و حودائے ہو جاؤں دائے جس دل دے اندر آ جاوے اس دل دے اندر روشنی آ جان دیئے تے اور دلیری آ جان دیئے. صدقے جاواں حضرت جنا جنا رب سونے دے نبیاں دے دلان دے اندر ولیاں دے اندر جنا جنا پاک بندیاں دے دلان دے اندر اللہ تعالیٰ دا خوف ہوندی، ہاں جی ویخ لے او کنے جرت مند دلیر ہوندے نے مولا علی جیسے کیویں شیر خدا دے بندے نے. کادے نال شیر بندے نے انہاں دل دے اندر صرف اللہ تعالیٰ دا خوف ہوندا ہے کسے ہور دا خوف نہیں ہوندا. سجنوں ہاں جی صدقے جاواں دنیا دا نقصاناں دا انہاں نوں گھاٹیاں دا کوئی خوف نہیں رہندا، اس واسطے انہاں دے دل اللہ تعالیٰ دے خوف نال مامور آباد ہوندے نے تے او جے انتہائی دلیر تے دل روشن بن جاندے نے. جس دل دے اندر دنیا دا خوف آ جاوے دنیا دے گھاٹیاں دا خوف آ جاوے او دل ہمیشہ ڈرو بن جاندے. او قسم خدا کر کے نہ اپنے آپ اصلیاں دے نال بچا بچا کے جیندا ہی، ہاں جی وہ ہر وقت اندر تخت تخی ہوندے لگی رہندی ہے، بڑا ہی ڈرپوک ہوندا ہی، بھاوے جنا مرضی شیرا جڈا تینو لگے انہوں ککھ نہ سمجھی. جس دل دے اندر مولا دا خوف آ جاندا وے وہ دل سارے خوفاں تو خالی ہو جاندا وے تے دلیر دل بن جاندا وے. توجہ لال بول سبحان اللہ.
غم جس دل دے اندر دنیا دا ہوے دنیا دیاں پچھلیاں بیتیاں دا ہوے قسم خدا دی او دل سیاہ ہو جاندا اے دل مر جاندا اے دنیا دے غماں نال ہجی بلکہ مینوں آکھن دے او دل او غم بندے نوں کھوڑ چھڑدا اے کھا جاندا وے اور سجنا واحد غم آخرت دا ہو جاندا اے جے دل دے اندر آ جاوے دل روشن ہو جاندا اے دل زندہ ہو جاندا وے جس دل دے اندر آخرت دا غم آ جاندا اے او بندے نوں کھوڑدا نہیں اور سارے غماں نوں کھا جاندا وے ہر غم بندے دے دل چوں نکل جاندا ہے جس دل دے اندر جس وقت بندے دے دل دے اندر آخرت دا غم آ جاوے تا وحدہ لا شریک مولا سنا فرماندا ہے فلا نحیینہ حیات طیبہ ساوڑا نو پاک زندگی عطا کر دے وانگے جڑے عمل صالح کرنگے بھاوے بندے ہون بھاوے بڑیاں ہون لیکن ہون ایمان والے سجنا اس آیت کریمہ نے دسیا ہے پاک زندگی صبر والی قناعت والی دل تو غم تو دل جڑا غم تو خالی دن ہوندا ہے اس زندگی دے اندر خوفاں ڈر تو خالی ہوندا ہے دل سکون تے قرار چوندا وے او فقیر اللہ دا حضرت بلال وانگو بھاوے پتھراں دے ستا ہوئے سمجھ سمانہ دی سیر پیا کر داوے سبحان اللہ ذرا جیندیاں بول سبحان اللہ اسے واسطے حضرت سیدنا جنید بغدادی رضی اللہ تعالی عنہ غالباً فرما دے نے فرمایا اساں جڑی سکون زندگی بسر کرنے ہیں جے بادشاہاں نو پتہ لگ جاوے کہ اے کنے سکون دے مزے دے اندر نے اگر انہاں نو حقیقت ساڈی کھل جاوے فرمایا ساڈے نال جنگاں کرن گے تے مرن گے لڑن گے آکھن گے زندگی سانو دیو تسی کیوں لئی کھڑے جے معلوم ہویا جنہاں نو اللہ سونا عمل صالح تے ایمان دی دولت قرآن دی ہدایت دیتا بے داری عطا فرماوے انہاں نو ایہو جی سکون والی زندگی عطا فرماندا ہے انہاں دی دنیا وچ ہی جنت بن جاندی ہے سبحان اللہ سبحان اللہ توجہ نال بول سبحان اللہ سجڑا میرے پاک نبی سرور دے قرآن ہدایت دا ایہو ہی تے کمال ہے کہ دنیا نو جنت بنا چھڑ دے جنت فرشتے بندے ہو فرشتے تے عورتاں ہورا ہاں تے ہن ہورا تے فرشتے ہومن تے مڑ خطرہ کالا ہے اے کالا خوف کادی پریشانی گھر وچ سکھ باہر سکھ ہر پاسے پریشانیاں دور جو راندے تے فرشتے ہوئے نا ایمان نال بلکہ اکھن نے مینوں قسم خدا دی مصطفیٰ دے یاراں دا جڑا معاشرہ سی نا او جنت اس واسطے سی کہ فرشتے وی تھلے نبی دے یار فرشتیاں تو وی ود پاک کر کہ نہیں ایمان نال دس ہن جس گھر دے اندر حسن حسین ہون ہے او گھر فرشتیاں تو ود نہیں ہے او گھر فرشتیاں تو ود بندیاں نال جو پیوست ہے وہ جس گھر پاک دے اندر سیدہ خاتون جنت جیسیاں بیبیاں ہون جس گھر دے اندر مصطفیٰ دے صحابیات صحابہ جیسے بندے تے بیبیاں ہون او گھر دنیا چ جنت کیوں نہ ہوئے وہ یہاں شیر ربانی تے میاں رحمت علی جیسا بندے جو ہن سارے محول معاشرے دے اندر ہو این دے بندے ہون رحمت نہیں ایمان نال دس اس دنیا تے سکھ نہیں دنیا تے جنت نہ بن گیا تے پھر ایہو ہی کمال رب ذوالجلال دے کلام دا ہے ایدی ہدایت دا ہے کہ بندے اس تے تر پے تے دنیا اللہ تعالی انہاں دی ایہو جی بنا چھڑ دا ہے کہ زندگی پر سکون ہو جاندی سراپا رحمت ہو جاندی تے جے رب سونے دی ہدایت تو توجہ ہے رب سونے دی ہدایت تو رب سونے دے اتارے احکام تو رب سونے دے دسے اے جناب احکام تے طریقے جنہاں نال بندے ٹرنا ہے تے جنہاں نال بندے دنیا وچ رہنا ہے جے انہاں تو بندہ پھیر لوے نا منہ اوئے ہوئے اگاں تے جو عذاب ہونے ہونے نے ایتھے ہی عذاب پیچھا نہیں چھڈ دے ہاں ہن توجہ نال اے قران مجید چوں مسئلے سمجھانا سمجھاواں ذرا بولو چا سبحان اللہ ادھر ویکھ سجنا سورت مومن جدا دوسرا نام سورت غافر
یہ دو نام نے سورت دے. کئیاں قرآن پاکاں دے اندر مومن لکھیا ہوندا ہے، کئیاں وچ غافر لکھیا ہوندا ہے. اللہ تعالی جل مجدہ الکریم ارشاد فرماندا ہے اس سورت دی آیت نمبر 82 83 84 85 آخر تک انہاں نوں پڑھن لگا. ارشاد ربانی افلم یسیرو فی الارض فینظرو کیف کان عاقبت الذین من قبلہم کانوا اکثر منہم واشد قوہ وآثارا فی الارض فما اغنا عنہم ما کانوا یکسبون. ارشاد ربانی نے فرمایا اللہ سونے نے کہ کیا ہے زمین وچ لوگ ٹردے نہیں، زمین وچ ٹردے نہیں، فین ضرور ویکھن کیف کان عاقبت الذین من قبلہم جڑے انہاں تو پہلو سن. اے مکے والیاں نال گل پئی ہوندی ہے اس لیے حضور پاک دے زمانہ اقدس دے اندر رہن والے کافراں نال رب سونا خطاب فرماندا ہے پیا، تے سارے انسان وچ مراد نے. فرمایا ویکھدے نہیں جڑے تہاڈے تو پہلو لوگ سن انہاں دا اساں حشر کی کیتا ہے، انہاں دا انجام کی بنیا، اکثر منہم اشد قوا جڑے آبادی دے لحاظ نال انہاں نالوں تہاڈے نالوں زیادہ سن، وا اشد قوا تے طاقت وچ زیادہ سن، تساں دے تھوڑے تھوڑے جاناں والے جے او جاناں دے جسم وچ کد کاٹھ دے اندر تہاڈے نالوں بلاواں لوگ ہو گزرے سن. وا آثار فی الارض زمین دے اندر انہاں دے مکانات عمارتاں تہاڈے نالوں وڈیاں سن، چوکھیاں سن، ہاں تہاڈے نالوں بلند و بالا سن، لیکن فما اغنا عنہم ما کانوا یکسبون. اللہ سونا فرماندا ہے باوجود اس دے کہ او زیادہ وی ہے سن، نفریاں وی زیادہ سن، آبادی وی تواڈے نالوں چوکھی سی، انہاں دی طاقت وی زیادہ سی، انہاں دے کول دنیا دا مال متا مکان کوٹھیاں بنگلے وی تواڈے نالوں ودھ سن، لیکن او بچ نہ سکے، کوئی شے انہاں نوں بچا نہ سکی جو کچھ کر دے سن. فما اغلا عنہم ما کانوا یکسبون، جو او کماندے کردے رہے، جو کچھ بھی او کردے رہے، جنیاں بھی طاقت تے جو کچھ بھی انہاں دے کول ہے سی، اس سارے کچھ دے باوجود اللہ سونا فرماندا ہے انہاں نوں کسے شے فائدہ نہ دتا. ساڈا عذاب آیا تے او برباد ہو گئے، عذاباں ساڈے جوان سمنے اج مبتلا ہو کے ختم ہو گئے. پر سجنا رب وحدہ لا شریک مولا اگے انہاں دی گل دسدا ہے کہ انہاں نے کیوں ساڈ کیوں انہیں عذاباں وچ مبتلا پھس کے تے اپنی تباہی لیاندی، وجہ انہاں واسطے کیڑی بنی سی. مالک کائنات ارشاد فرماندا ہے فلما جاءتہم رسلہم بالبینات فرحوا بما عندہم من العلم وحاق بہم ما کانوا بہ یستہزئون. اللہ سونا فرماندا ہے انہاں دی بربادی دی وجہ بیان کردیا، برباد ہوئے کیڑی گل پچھوں، کہ کیوں اسا انہاں نو عذاباں وچ نپیا، انہاں دیاں زندگیاں تباہ ہوئیاں کیوں اسا کیتیاں. مولا سونا ارشاد فرماندا ہے اس واسطے کہ انہاں دے کول اسا رسول بھیجے، نبی بھیجے، جڑے انہاں دے کول ساڈیاں ہدایتاں لے کے آئے، ساڈے احکام لے کے آئے، اسا انہاں نو دسیا تساں اے پڑھو، اے سکھو، تے اینوں سکھ کے تے جویں اے آکھدا ہے ایویں چلو، میرے دین دی پیروی کرو. لیکن انہاں دے کول اپنے فلسفے سن، انہاں دے کول اپنے علوم فنون سن، جنہاں نو او دنیا دے علم آکھدے سن، دنیا دے علم آکھدے سن، او انہاں تے مغرور ہو گئے، کہن لگے سانو کسے تیرے ہدایت دی لوڑ نہیں، سانو کسے دین دی لوڑ نہیں، سانو اے ہوئی کافی ہے جڑا
درس پڑھنے پڑھانے پے ساڈے کول ایندے ہوندیا ہور کے ایندے ہوندیا پھر سانو ہور کسے شے دی کیڑی لوڑ ہے؟ اللہ وحدہ لا شریک مولا قران وچ فرماندا ہے فارحو بما عندهم من العلم، جیڑا علم انہاں دے کول ہے سی اس علم دے اوپر انہاں جناب والا مغروری کیتی تے خوش ہو گئے، اکڑائے آکڑے تے ناز کیتا تے چھڈ دتا ساڈے نبیاں دے علم نو، ساڈے نبیاں دی ہدایت تل توجہ نہ کیتی۔ مولا سونا فرماندا ہے واہ بہم ما کانو بہی یستہزئون، ذرا ڈٹ کے بول جیندیاں سبحان اللہ۔ سنے قرآن، قرآن مجید اساں ونڈیا ہویا ہے، اساں ونڈیا ہویا ہے قرآن مجید نو، شیعہ دو چار آیا تا ایک پاسے جا کیتیاں جنہ وچوں اہل بیت دی شان دسے، ہجی وہابیاں انہ آیا تا نو ایک پاسے جا کیتا ہے جیڑیاں انہ دی سمجھ دے مطابق انہ نو ولیاں دے خلاف لگ دیاں نے، نبیاں دے خلاف لگ دیاں نے۔ وجڑا بریلوی ہے انہیں دو چار آیا تا نبیاں دی شان دیاں تے ولیاں دی شان دیاں ایک پاسے جا کیتیاں نے، باقی قرآن مجید نو بیکار سمجھ کے تے چھڑ دتا گیا وے، نہ کوئی پڑھدا نہ کوئی سنن دے۔ اے میں او آیاتاں تے او کلام رب دا پیا سنانا وا جڑا تینو کسے نہیں سنایا، چشتی اوہی سناون آیا بیٹھا ہی۔ توجہ نال بول سبحان اللہ۔ اعلی حضرت امام اہل سنت امام بریلوی رضی اللہ تعالی عنہ سرکار عاشق رسول علم نبی دا سچا وارث، ترجمہ لکھ دینے پہے تو جب ان کے پاس ان کے رسول روشن دلیلیں لائے تو وہ اسی پر خوش رہے جو ان کے پاس دنیا کا علم تھا۔ اس دی تفسیر آپ دے شگرد، شگرد رشید حضرت علامہ صدر اللہ فاضل مولانا نعیم الدین مراد آبادی سید رحمت اللہ علیہ، تفسیر خزائن العرفان، تفسیر خزائن العرفان اردو دی عام مل جاندی ہے، اس دے اندر لکھیا وے اور انہوں نے علم انبیاء کی طرف التفات نہ کیا، توجہ نہ کی، اس کی تحصیل اور اس سے انتفاع یعنی نفع حاصل کرنے کی طرف متوجہ نہ ہوئے، بلکہ اس کو حقیر جانا اور اس کی ہنسی اڑائی، اور اپنے دنیاوی علم کو جو حقیقت میں جہالت ہے پسند کرتے رہے، حقیقت میں جڑا علم دنیا دا جہالت ہے انہوں ہی پسند کرتے رہے۔ تے مذاق اڑاندے سن نبیاں دے علم دی، مذاق اڑاندے سن آندے سن لے اے کتھوں نکل آئے نے، فلان کرو جی، نماز پڑھو جی، حرام تو بچو جی، حلال کھاؤ جی، کوئی جنت ہے کوئی دوزخ ہے کوئی فلان ہے، پتہ نہیں کی پڑھائی پھردے نے، مولوی بنائی پھردے نے، مولوی بن جائیے، فلان کریے، پڑھا ایک پاس رکھو، کوئی لوڑ نہیں۔ ہاں جی ہسنا تے مذاق اڑاونا اس علم دا جڑا اللہ دے نبی لے کے آئے سن، رب دے رسول لے کے آئے سن، رب العالمین جل مجلہ الکریم فرماندا ہے جدو خوش ہوئے عطا ہے مغرور ہوئے اپنے دنیا دے علم تے، جنوں رب جنوں جہالت آکھیا گیا ہوئے اودے تے مغرور ہوئے تے اصل علم چھڈ دتا جڑا بندے دی لوڑ سی، جدوں بغیر بندہ نہیں سی بچ سکدا اونوں چھڈیا، کند پیچھے ایک پاسے سٹیا، مذاق اڑایا، رب العالمین ارشاد فرمایا، پھر وقت آیا انہاں دے اوتے وہا قبہم ما کانو بہ جدا مذاق اڑاندے سن، سبحان توجہ نال بول سبحان اللہ۔ بچے دا دھیان تے وڈیا دا نہ ہوئے، ذرا توجہ نال جبو، یہ بھی رب سونے دی دین ہے نا مڑ جنوں چلے وے، ذرا توجہ نال آکھ سبحان اللہ۔ ہن سجنا صدکے جاواں، یہ تو انسان ہے نا ایمان نال، نال ایک پنڈ ہے ساڈے لاہور تو پرا لوہار والا خوہ، جان دیو لوہار والا خوہ دے نال تھوپ سڑی، یہ ڈراوی دے کنڈے دے اوتے ہٹھاڑ، اس وچ ایک بتخا ہے، بتخا تقریر لگدی ہے، تقریر یہ کیسٹا تے یقین کریا نے او بتخا کھان پین سون اونوں مادی باقی سارا کچھ بھول جاندا ہے، ڈیک دے اوتے آن کے گاٹا رکھ کے سندا رہندا، اساں اگلے دن اکھاں نال ویکھ آئے ہاں، ہاں جی بند ہوندا ہے تے اندر کمرے نو جاندا ہے، سر ماردا ہے، بندے نو اشارہ کردا ہے بھی پھر چلا، ہاں جی
جدو تقریر لگتی ہے نا یقین کرنا ہوں ویکیا ایک لت تے کھلو کے اکھاں بند کر کے اگوں سن رہا ہوں. اچھا تے ناتاں لائیاں نا اسے کے ڈک چ ناتاں لائیاں تے پرا ہو گیا تقریر لگی تے پھر اگیا صدقے جاواں میں کہ رب سونیا اے بطخ نو بطخے نو اس ویلے پا دتا اے نبی پاک سونے دا معجزہ ہے. وے ویکھو اس نبی دی شان جدو سامنے جنہاں جانوراں دے ہوندے سن او جانور کیوں نہ سجدے کر دے جو 1400 سال بعد ذکر سندا ہے تے جانور عاشق ہویا کر. سبحان اللہ عشق نا. اچھا انہوں ایمان نال تسی 11 بجے سویرے تو شروع کرو کیسٹ لائیو وارو واری رات نو 2 بج جان نہ انہوں کھانا یاد نہ انہوں سونا یاد کھلوتا ہے کھلونا اتھے ہی ہونے اناری آلے جیندہ ہی ہو بدخا بھی آتے سارا کو جائیں ہے معلوم ہویا اصل حب او جیندے چا رکھ دے وے بھامے بال چا رکھے تے بندہ فارغ ہوئے تے بھامے جانور چا رکھے تے بندہ فارغ ہوئے. سلطان فرماندا ایمان سلامت ہر کوئی منگدا ایمان سلامت ہر کوئی منگدا پر عشق سلامت کوئی جڑا حقیقت جہالت سی کیونکہ حقیقت علم تے اوہی ہے جڑا علم بندے نوں اپنے مولا سونے دی مرضی دے مطابق زندگی گزارن دے پتے دسے عذاب دنیا تے تو بچاوے قبر دے عذاب تو بچاوے حشر دے عذاب تو بچاوے تے جنت لے جاوے اصل علم تے ہوئی ہے حقیقت دا علم ہوئی ہے. وہ سجنا جدو رب وال سونا فرماندا ہے جدو انہاں دے کول نبی رسول آئے علم لے کے ہاں جی ساڈیاں روشن دلیلا چمکدیاں جے پتنا نو ویکھ کے عقل والا آکھدا ہے ضرور واقعی انہاں دی لوڑ انہاں تو بغیر گزارا نہیں. او ظالم ویکھے گئے تے مذاق اڑاندے گئے لائے واہ بھائی واہ نویں علم لایا اے نے نویں اللہ کوئی گل اے کرن والی اے وی پڑھن پڑھاون دے قابل اے اودا مذاق اڑایا حقیر سمجھیا کانو بہی یستہزئون ولہے
ਇੱਟਾਂ ਮਾਰਿਆ ਉਹਨਾਂ ਨੂੰ ਉਸੇ ਨੇ ਜਿਹਦਾ ਮਜ਼ਾਕ ਉਡਾਉਂਦੇ ਸਨ ਨਬੀ ਆਉਂਦੇ ਨੇ ਅਜ਼ਾਬ ਤੋਂ ਬਚਾਉਣ ਦੀ ਖਾਤਰ ਖਬਰਾਂ ਦਿੰਦੇ ਨੇ ਉਹ ਬੱਚੋ ਇਸ ਤਰੀਕੇ ਨਾਲ ਜ਼ਿੰਦਗੀ ਗੁਜ਼ਾਰੋ ਨਹੀਂ ਤੇ ਅਜ਼ਾਬ ਆਵੇਗਾ ਸਜ਼ਾ ਪਾਓਗੇ ਰੱਬ ਦੇ ਗਲਬ ਨਾਰਾਜ਼ਗੀ ਚਾ ਜਾਓਗੇ ਉਹ ਮਜ਼ਾਕ ਉਡਾਉਂਦੇ ਸਨ ਦੇ ਹੱਸਦੇ ਸਨ ਕਿਹੜੇ ਅਜ਼ਾਬ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਕਰਨੇ ਸਾਨੂੰ ਕਿਹੜਾ ਅਜ਼ਾਬ ਆਉਣਾ ਵੇ ਸਾਡੀਆਂ ਕੋਠੀਆਂ ਵੇਖ ਸਾਡੇ ਮਹੱਲ ਵੇਖ ਸਾਡੇ ਹਾਂਜੀ ਜ਼ਿੰਦਗੀ ਗੁਜ਼ਾਰਨ ਦੇ ਸਾਰ ਸਮਾਨ ਮਾਲ ਮਤਾ ਵੇਖ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀਆਂ ਨੂੰ ਚਿਘਾੜਦੇ ਸਨ ਤੇ ਮਜ਼ਾਕ ਕਰਨਾ ਦੇ ਠੱਠਾ ਕਰਨਾ ਆਖਣਾ ਵਾਹ ਬਈ ਵਾਹ ਕਿਹੜੇ ਅਜ਼ਾਬ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਕਰਦੇ ਜੇ ਕਿਹੜੇ ਦੀਨ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਕਰਦੇ ਜੇ ਸਾਨੂੰ ਕਿਸੇ ਦੀ ਲੋੜ ਨਹੀਂ ਸਾਡੀਆਂ ਤਾਕਤਾਂ ਵੇਖ ਅਸਾਂ ਤੇ ਦਰਖਤਾਂ ਨੂੰ ਮੁੱਢੋਂ ਪੱਟ ਕੇ ਸੱਟ ਦਿੰਦੇ ਹਾਂ ਏਡੇ ਏਡੇ ਜ਼ੋਰ ਨੇ ਕੱਦ ਸਾਡੇ ਖਜੀਆਂ ਦੇ ਨਾਲ ਪਲਦੇ ਨੇ ਖਜੂਰਾਂ ਦੇ ਨਾਲ ਪਲਦੇ ਨੇ ਹਾਂਜੀ ਏਡੇ ਏਡੇ ਕੱਦ ਕਾਠ ਠਾਲਿਆ ਸਾਡੀਆਂ ਔਲਾਦਾਂ ਵੇਖ ਸਾਨੂੰ ਕਿਹੜੀ ਸ਼ਾ ਮਾਰੇਗੀ ਕੌਣ ਹਲਾਕ ਕਰੇਗਾ اللہ سونا فرماندا ہے انہاں نو ولہیٹا ماریا اسے شے نے جدا مذاق اڑاؤندے سن تے ہسدے سن اسے آ لیا تے جدو عذاب آیا فلما جدو انہیں ساڈے عذاب نو ویکھیا عذاب ساڈے نو ویکھیا آندا ہے پیا سر تے چڑھ گیا وے آ گیا وے ہن بس کالو آملا آکھن لگے اسا من گیا ایمان لے آندا وے باللہ وحدہ اکو اللہ دے اتے وکفرنا بما کنا بہی مشرکین اساں کفر کیتا وے بس بس اساں جڑے کفر شرک کردے سان تے جڑا آکھدے سان نبیاں دی لوڑ کوئی نہیں ہدایت دی لوڑ کوئی نہیں دین دی لوڑ کوئی نہیں ہاں جی اساں جو کچھ بکواسا کردے سان اساں ہن انہاں دے نال کفر کیتا تے رب سونے دی گل من لئی جدو عذاب ویکھیا پے گیا وے آ گیا وے سر مولا سونا فرماندا ہے لیکن فلم یک ینفعہم ایمانہم لما رب سنا جدو انہاں ساڈا عذاب ویکھ لیا اسلے دا ایمان انہاں نو فائدہ نہ دیتا پھر ایمان کس کام دا جدو ولہٹا وج جو گیا ہن دے سر تے آن کے ہر کافر ایمان باندا وے رب وحدہ لا شریک مولا اس ایمان نو قبول کردا وے جڑا رب سونے دے عذاب وچ پھسن تو پہلو پہلو ہووے جدو عذاب لوے تے دنیا تو لے جاوے لیندے ہی ملے جاوے بندے نو پھر بندہ مننے تو منن کسے کام دا نہیں ہوندا اللہ سونا فرماندا فلم یا کو یلفعہم ایمانہم لما رو باسنا جدو ساڈا عذاب انہاں تکیا تے پھر منیا انہاں نو اس مننے نے فائدہ نہ دتا سنت اللہ اللتی اللہ فرماندا ہے ساڈی سنت ہی ساڈا طریقہ ہمیشہ دا ایو رہندا ہے کد خلت فی عباد ہی پچھلے بندیاں وچ وی ایہو ہی رہیا تے کی مطلب اگا جڑے آون گے قیامت توڑی انہاں واسطے وی ایہو ہی ساڈی سنت رہنی ہے ساڈے بندے آون گے جڑا دین دسن گے جڑا علم لے کے آون گے جڑے انہاں دا مذاق اڑاون گے اونوں کند پچھو چھڈن گے حقیر جالن گے ٹھٹھا اڑاون گے آکھن گے کیڑی لوڑ ہے دے پلن پڑاون دی کوئی لوڑ نہیں مذاق کل پچھوں سٹن گے پھر ایویں عذاب اساں بھیجاں گے تے مردے واری آکھن گے ہائے ہوئے اساں غلط رہے ہائے ہوئے مارے گئے اساں غلط سان صحیح وہی سن جڑے دین سانو دسدے رہے جنہاں سانو رب سونے دی ہدایت دسی اللہ سونا فرماندا ہے وخاسرا ہنالک الکافرون توجہ ہے بولو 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 کھول کے ذرا اکھ دل والی تے کان بھی دل والا ہاں اتلے کان تے کھوتے دے بھی کھلے نے نا میں دل دے کان دی پیا گل کرنا دل دے اکھ دی یہ دوویں کان تے دل تے کان تے اکھ دل والے کھل جان نا تے پھر گل دل وچ بیٹھ جاندی سمجھ آئی کوئی نا تے جے دل والی اکھ دل دا مطلب کی ہے دل والی اکھ دا بھی دل دا دھیان ہوے پورا ہیں ہاں بندہ دل دی توجہ رکھی بیٹھا ہوئے نا تو پھر جی دل دی آنکھ بھی کھلی ہے تو دل دا کان بھی کھلیا تے سجنوں نہیں تے پھر اکھاں دے کھوتے ہیں جی کھلیاں ہوں دی ہیں کانوں نہ دے بھی کھلے ہوں دے نے لیکن اندر ہونا دا تیان نہیں ہوں دا تاں کر کے اونا نو سننا کوئی فائدہ نہیں دین دا ان سونا رب اینا آیات پاکچ کی گلہ ساڑے نال کی تھی ہیں ایک تے فرمان دا ٹور دے نہیں جے وہ وین دے نہیں جے اساں کی انجام کیتا ہے انہاں دا جڑے انہاں تو پہلوں سن پچھلیاں دا تے اشر ویکھو ٹرو کتھے کتھے عذاب دتا ہے اساں
کیویں کیویں مارے نے تے کیویں کیویں گرک ہوئے نے ویکھو تے صحیح ویندے کیوں نہیں تساں سانو تے سکول والے آندے نے سیر کرو ویکھو کہ فلانی تھان دے اوتے جھیل سیف الملوک کیویں پٹڑ دی کیٹو پہاڑی کیویں میں یہ سیر انہاں لوکاں دی ہوندی ہے جڑے عذاب وچ پمنا ہوے جنہاں عذاب تو بچنا ہوئے نا اونا دی سیر کیے رب فرماندا ہے او ویک ٹر دے لے نا تے ویک ٹر دے لے تے جان دے لے زمانہ وین دے لے تے کی ویکھ لے لے جو دین دے دشمنان دا حشر کی ہویا پیا تاکہ اسا دین دے دشمن نہ بڑیے مصطفیٰ دے دین دے خادم بڑ جائیے نعرہ تکبیر توجہ نال بول سبحان اللہ ہاں پھر اللہ سونا دسدا ہے کہ ویکھو تے صحیح جڑے تواڈے تو پہلوں گھر کوئے نے تواڈے نال چوکھے سان ایندا مطلب ہے انہاں دی آبادیاں ساڈے نالوں زیادہ ہویاں نے یہ دنیا اج پجاندی آبادی چوکھے اللہ سونا فرماندا ہے اکثر منہم یہ دنیا پتہ نہیں کنے والا بن کے گھر کوئے سجنا ایتھے ارباں دنیا وس گئی ہے ایتھے روئے زمین تے پیتی جاندی ہے تے کڈی آوندی ہے پیتی جاندی ہے تے کڈی آوندی ہے اس روئے زمین دے اوتے بڑے انسان ہوسے نہیں مت سمجھے پہلا بوٹا ساڈا ہی لگا ہے ایتھے کئی فصلاں کٹیاں گئیاں ہاں ایتھے کئی فصلاں کٹی چکیاں نے سونا رب فرماندا ہے تے اشد قوت تواڈے نالوں ہے وی تگڑے سن ہاں اساں تے اس لے لمے تو لمبا جوان 6 فٹ دا ہی ہوندا نا اس لے او یار 7 دا ہو جانا ہے تے صدکے جاواں رب سونے دے بناون تو وہ آندا ہے تواڈے تو پہلو جڑے اسا مارے نے نا قوم عاد قوم سمود او تے کھجوراں جڈے درخت سن کان اعجاز نخل خاویا اللہ فرماندا ہے جدوں اسا عذاب وچ انہاں نوں سٹیا تے ڈگیاں سن لاشاں انج لگدا سی جویں کھجیاں ڈگیاں پیاں نے کھجوراں ڈگیاں نے ایڈے ایڈے لمے قد تے طاقتاں یعنی اس حد تک طاقتور لوگ کہ آ جڑی ترقی والی جنس ہے نا انہاں نوں تے ایویں موٹھ وچ پا کے نا 5-7 نوں انج نپیڑ دین ہاں جی جوس کڈ لین ایک ایک بندہ جوس کڈ لوے اے ساڈا اے انہاں دا حال سی پر رب سونا فرماندا ہے پاویں انہاں دے مال وی زیادہ طاقتاں وی زیادہ تے اولاداں نسلاں وی زیادہ اینیاں طاقتاں دے باوجود انہاں نوں کسے کمائی بچایا نا کیونکہ ہر کسے تو وڈی طاقت رب دی سجنا ہون دے نال کون ٹکر لا سکدا ہے ذرا بولو ہاں سونا رب فرماندا ہے تے انہاں نو اے لیا عذاب کیوں آ کے اس واسطے کہ او اپنے دنیا دے علم تے آکڑ کے اونوں سب کچھ سمجھ کے اون دے تے مغرورے گئے تے خوش ہوئے ترقی کیتی بیٹھے بس اور لوڑ ہی کوئی نہیں نبی جو لے کے آئے رکھو پر گل کرنے والی سانو سکھاو اسی دنیا نو سکھاوان والے تو سانو سکھاو نبیاں سانو سکھاو کھڑے سانو لو اساں جڑیاں کتاباں پڑھنے پڑھانے تہاڈے کول وی کوئی نہیں ان جگوں ٹاں ٹاں انہاں کیتی رب سونے بھیجیا عذاب کوئی کسے عذاب وچ گیا کوئی زلزلیاں وچ گیا کوئی اتوں پتھر برسے کوئی ہاں جی اگ برسی کئیاں نو چگھاڑ چیخ آئی چیخ ایڈی سخت جبریل امین ماری کہ جتھے جتھے کوئی بیٹھا سی اس چیخ دی سخت آواز سن کے مر کے ختم ہو گئے تے اللہ سونا فرماندا ہے پھر انہاں دیاں اوہی کوٹھیاں اوہی بنگلے خالی سن وسن والا کوئی نہیں سی وچ جن تے بھوت پہ وسدے سن کوئی بندہ نہیں سی رہا جڑا وچ وسدا مولا سونا اے گل کر کے فرماندا ہے اے ساڈی سنت بدلنی نہیں توجہ نہیں فرمائی نے بول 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 سبحان اللہ اے قرآن اے قرآن ہاں اے تینوں سنایا نہیں ہونا مولیاں سنت اللہ دی سنت طریقہ ہے ہمیشہ دا جیڑا اس ایتھے دنیا تے چلایا ہویا ہے تے اے نہیں چلنا ہے کی مطلب اگے جدوں وی دنیا قرآن مجید دے آون تو بعد قیامت توڑی جنہ جنہ نے
قرآن مجید نو مذاق کیتا، حقیر سمجھا، نبی ساڈے دی شریعت دے علم نو بیکار سمجھا، پڑھن دے قابل نہ سمجھا، ایندا مڑا اڑایا مذاق۔ ساڈی سنت تو ہی ہے، اساں عذاب پاواں گے جدوں ویکھن گے لے گیا ہے، اس لیے آکھن گے ہائے یار مارے گئے ہاں لٹے گئے ہاں، وہ قرآن نال لگ جاندے چنگا سی، وہ تو لے گیا ہی، پھکا نہیں بچیا ساڈا تے، اسا تے برباد ہو گئے۔ پر رب سونا فرماندا ہے اس لیے منن گے تو منن فائدہ نہیں دے گا، ہاں اس لیے مننا نہیں دے گا، کیونکہ اللہ فرماتا ہے فلم لما فلم یکو ینفعہم ایمانہم لما رہو باسنا، جدو ساڈے عذاب ویکھے تے پھر مننے، او مننا انہاں نو کوئی فائدہ نہیں دیندا۔ سنت اللہ، یہی اللہ دی سنت طریقہ، یہی اللہ دا سنت طریقہ۔ ور سجنا ہن صدقے جاواں، ایک قرآن تو بعد میرے پاک نبی دے چند فرمان، حضور سرکار دیاں حدیثاں تے حضور دے صحابہ دیاں گلاں سنانا وا، جو او ویکھ دے سن پئے کہ اس قرآن دی ہدایت شریعت دے علم نو کنڈ مت چھوڑ جاواں، او ویندے سن پئے دنیا اینو چھوڑ کے کسے ہور منے لگے گی، انہاں سختیاں کیتیاں کہ کسے ہور منے نہ جایا جے، ہمیشہ قرآن تے مصطفیٰ دے بیان نہ لگ کے زندگی گزاریا جے، تاکہ رب دی سنت طریقہ جڑا لگاؤں گے اس دے مطابق عذاب تو بچ جایا جے۔ ہاں ذرا جیندیاں بول سبحان اللہ۔ ادھر ویکھ تینوں مصطفیٰ کریم سرکار دی ہدایت دیا گلاں سناواں سناواں، میرے آقا نامدار سونے محبوب دے بیان سناواں، حدیث دیاں کتاباں دے وچوں، احادیث مبارکہ دیاں کتاباں دے وچوں، جامع بیان العلم جنوں جامع العلوم جامع العلم آکھدے نے، ہاں جی کتاب العلم آکھدے نے، امام محدث ابن عبد البر رضی اللہ تعالی عنہ دی حدیث دی کتاب ہے۔ حضرت عمر بن یحییٰ بن جعدہ فرماندے نے اتن نبی صلی اللہ اوتے جن نبی صلی اللہ علیہ وسلم اوتے جن نبی صلی اللہ علیہ وسلم بے کتاب فی کاتف فقال کفا بقوم حمق او دلالۃ ان یرغبوا اما جاءهم به نبیهم الى نبی غیر نبیهم او کتاب غیر کتابهم فانزل الله عز وجل اولم یکفهم الا ان انزل اللہ علیک الکتاب یتلا علیہم۔ ذرا جیندیاں بول سبحان اللہ۔ حوالہ حدیث دی کتاب میرے کول پئی ہے، جامع بیان العلم و فضل، جامع بیان العلم و فضل حدیث پاک دی کتاب ہے، حضرت امام محدث ابن عبد البر رضی اللہ تعالی عنہ دی، اس دے حوالے نال، اس دے حوالے نال روایت، نبی پاک سرکار دے کول ایک کتاب لیاندی گئی، کتاب حضور دی بارگاہ وچ پیش کیتی گئی، ہاں جی ایک شخص لے آیا حضور دی بارگاہ دے اندر، میرے آقا فرمایا او پوری بے وقوف قوم ہے، پاگل قوم ہے، احمق تے گمراہ قوم ہے، جیڑی اپنے نبی دی کتاب چھڑ کے کسے ہور نبی دی کتاب بھل جاوے، یا اپنے نبی نو چھڑ کے کسے ہور نبی بھل جاوے۔ فرمایا ایر غبو اما جا اہم بہی نبیہم الا نبی غیر نبیہم او کتاب غیر کتابہم، جیڑا اپنے نبی تو، اپنے نبی تو منہ پھیر کے ہور ہل جاوے، اپنے نبی دی کتاب نو چھڑ کے ہور کتاب ال جاون، او آخری درجے دے بے وقوف تے پاگل تے گمراہ لے۔ میرے آقا نامدار نے دسیا، فرمایا یارو جڑی میں کتاب لے کے آیا جے اسے کتاب دے نال ہی رہا جے، کسے ہور پاسے نہ جایا جے، محمد دی ہدایت نو ہی پھڑی رہ جایا جے۔ نبی اللہ سونے
فرماندا ہے پیا نبی ول تے نبی دی کتاب ول اوے اپنے نبی نو کنڈ کر کے تے اپنے نبی دی کتاب نو کنڈ کر کے تے کسے ہور نبی تے کتاب ول جان والا بے وقوف تے گمراہ وے تے جڑا نبی دی کتاب نو کنڈ کر کے تے شیطاناں دی کتاب ول ٹر پے اچھا توجہ نہیں فرمائی آگ چا سبحان اللہ ہن اور روایت سن سناوا فاروق اعظم دی زبان سناوا واہ واہ صدقے جاواں پلو حوالے سن گل حوالے نال تے پکی پیڈی اللہ سونے دی مہربانی نال پہلے نمبر تے مسند ابی یعلا حدیث دی کتاب اس تو مجمع الزوائد دے اندر حدیث دی کتاب ہے میرے کول جلد نمبر پہلی صفحہ نمبر دس سونا بولو صفحہ نمبر 435 مجمع الزوائد جلد ایک صفحہ 435 حدیث دی کتاب دوسرے نمبر تے کنز العمال حدیث دی کتاب الباب الثانی فی الاعتصام بالکتاب والسنہ حدیث دی کتاب جلد نمبر پہلی نمبر دو ٹھیک ہے بولو ہاں اے احادیث مبارکہ دیاں کتاباں نے میرے کول نے جنہاں دے وچوں میں روایت پیش کرن لگا وا ریونڈ دی تبلیغی جماعت جڑی نہیں آ جڑی تباہی کرن والی جماعت ہے انہاں دے اج نے ایمان دی تباہی کرانی ہوے حضرت دی تبلیغ دی لوڑ اون دے وڈیرے الیاس جڑا انہاں دا بانی سی خود جماعت بناون والا اون دا پتر یوسف کاندلوی حیات الصحابہ عربی اچ کتاب لکھی اے اے ایک جلد عرب وچ چھپ کے آئی اے ایندے 70 صفحہ نمبر 727 اے انہاں واسطے وے تواڈے واسطے اوہی سودا کافی سبحان اللہ ہاں تاکہ ہر پاسو روایت پکی ہو جاوے نا ٹھیک ہے نا کوئی یہ نہ آکھ سکے بھئی آمنے اپنے آپ کٹی بیٹھا ہے خالد بن عرفتہ فرماؤں دے نے روایت پہلی بارہ بیان کرن لگا جنہ میری زندگی میری یہاں تقریرہ زندگی ہے جنہ سنیاں وہ پہلی بارہ یاد سنن کے روایت انہوں نے سنی خالد بن عرفتہ کہن دے نے میں حضرت عمر بن خطاب دے کول بیٹھا تھا ایک شخص آیا عبد القیس قبیلے دا رہن والا سی سوس دے علاقے دا عرب شریف دا فقال له عمر حضرت عمر نے انہوں فرمایا انت فلان ابن فلان العبدی تو فلانے دا پتر فلانے انہیں آکھیا جی ہاں حضرت عمر پاک سرکار سوٹا رکھی بیٹھے دن کول دو چار مارے اسا شریف رکھیا سی دو چار سٹے ہوندی کنڈ وچ آپ بادشاہ سن اُدھر فقال الرجل ما لے یا امیر المومنین امیر المومنین کی ہویا جے مینوں کیوں کٹی جاندے جے کیڑی خطا ہوئی ہے آپ نے فرمایا اجلس بہو بیٹھا فقرا علیہ بسم اللہ الرحمن الرحیم حضرت عمر بن خطاب نے پڑھیا بسم اللہ الرحمن الرحیم الف لام را تلک آیات الکتاب المبین انا انزلناه قرآنا عربیا لعلکم تعقلون جدا مطلب قرآن دی آیت دا اے وے اسا او آیات اتاریاں کتاب مبین دیاں جڑیاں تہاڈے عربی دے اندر قران ات بن کے آیا ہے ہاں جی لعلکم تعقلون تاکہ تسی عقل والے بن جاؤ اسا تانوں عقل والا بناون دی خاطر قران اتاریا ہوئے قران عربی اتاریا ہے عقل والا تانوں بناون دی خاطر انحنو نقص علیک احسن القصص بما اوحینا الیک ھذا القران وان کنت من قبله لمن الغافلین اسا سونے تو سونا قصہ سونے تو سونا بیان
تھانو حبیب آ سننے جڑا اسا تواڈے ال وہی کرنے اے سارے بیاناں نالوں سونا بیان اے تھانو پہلا خبراں نہیں سن اسا قران نالے خبراں دینے آ پئے ساری خبراں دینے آ پئے حضرت سیدنا عمر بن خطاب نے اس شخص دے اگے جنوں سوٹے مارے سن سوٹے مار کے سورۃ یوسف دیاں اے آیاتاں پڑھیاں آپ نے پڑھ کے تین وارا تے تین وارا ہی سوٹا ماریا تے تین وارا ہی آیت پڑھی فقال الرجل ما لی یا امیر المومنین ہے امیر المومنین میرا کی قصور ہے کیوں مینوں مار دے جے پئے فقال انت الذی نسخت کتب دانیال فرمایا تو ہی ہے جنہیں حضرت دانیال نبی گزرے نے حضرت دانیال دیا کتاباں تو لکھیاں نہیں لکھ کے تے نبی دی امت نو کیا دینا ہے ساڈے نبی دی امت نو اس نبی دیا کتاباں لکھ کے تو دتیاں نہیں کہہ لگا ہاں جی میں ہن تواڈے حکم دا پابند ہاں مینوں جویں حکم کرو گے میں اوویں کراں گا دسو کی کراں حضرت عمر نے فرمایا انت فَمْحُهُ بِالْحَمِيمِ وَالصُّوفِ الْأَبْيَضِ جا فرما چک چٹا صوف تے پانی گرم کر تے اوندے لفظ مٹا دے اوندے لفظ مٹا دے محمد دے قرآن دے ہوندے ہور کتاب کیوں رکھی بیٹھے توجہ نال بول سبحان اللہ روایت بیان کرا مومن ٹھر جاوے منافق تھلے تک ٹھر جاوے اوئے ہوئے ہوئے اللہ سونے دے فضل و کرم نال بول چا سبحان اللہ ہیں حضرت نے فرمایا ثم لا تقرأ انت پھر تم ہی نہیں پڑھنی ہے ولا تقرأ احد من الناس تے کسے نو پڑھاونی نہیں فلا ان بلغنی انکا جے میں نو خبر پہنچی انا کا قرات ہو تو کتاب پڑھنا ہوئی او اقرات ہو آدم من الناس یا کسے ہور نو پڑھایا ہی لَأَنْ حَقَلَّكَ عُقُوبَتَ میں تنو ان دی صدا دیا گا جو یاد رکھے گا حالے ہون تھوڑا ہاتھ رکھیا ہے حالے سوٹا ہولا پھیریا ہے میں نو خبر ہوئے جو تو اگا کسے نو پڑھایا ہی تے پھر ویکھی میں تیرا حشر کی کرنا ہوا اچھا جی ثم قال له اجلس پھر فرمایا بو بیٹھا ہن آپ نے اپنی کہانی شروع کر دیتی حضرت عمر نے اپنی کہانی شروع کی تھی کی فرمایا انطلق تو انا میں خود عمر پر فرما دینے میں خود گیا انتسخت کتابا من اہل الکتاب میں خود گیا سا یہودیاں دے مدرسے عیسائیاں دے مدرسے میں انہاں دی کتاب لکھ کے لیاندی چمڑے وچ بند کر کے حضور دے اگے آن پیش کیتی فقال لی رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں رسول اللہ نے فرمایا ما حال الذی فی یدک یا عمر عمر تیرے ہاتھ وچ کی ہے فقلت یا رسول اللہ کتاب نسختو لنزداد علمن الى علمنا یا رسول اللہ میں کتاب لکھ لے آندی ہے توجہ نہیں فرمائی میں کتاب لکھ لے آندی ہے کادے واسطے لنزداد علمن الى علمنا تاکہ قرآن دا علم تے ہے ہی ہے ادھے نال ہور رلاواں گے تے ود جاوے گا ساڈا علم دے اندر اضافہ ہو جاوے گا ساڈے علم وچ اضافہ ہو جاوے گا آکھے میں ایک گل نبی پاک دے عرض کیتی فغضب رسول اللہ صلی اللہ علیہ وسلم رسول اللہ غضب ناک ہو گئے آقا انعامدار ناراض ہو گئے حتا مرت وجنتا ہو حضور دے دوویں رخسار مبارک لال سرخ ہو گئے کیونکہ آپ سرکار دے جدوں غصہ مبارک آندا سی سرکار دا چہرہ مبارک لال سرخ ہو جاندا سی سمنو دے بسلا تے جامعہ سبحان اللہ میرے آقا نامدار دی عادت مبارک سی جدوں کوئی گل سرکار اپنی امت نو کرنی ہوندی سی پھر اذان دیوان دے سن نماز دے وقت اذان دیوانی سارے اکٹھے ہو جانا پھر نماز تو بعد نبی تبلیغ فرمانی سبحان
یا نماز تو پہلا سرکار نے جڑی گل کرنی سی کرنی ہوندی سی کرنی، پھر میرے محبوب سرکار نے جدو ندا کرائی بلوایا آواز دیتی نماز واسطے کٹھے ہو چھتی نال آ جاؤ، جدو آواز انصار قبیلیاں دے وچ پہنچی ہے انہاں آکھیا ہوئے انصار صحابہ، انہاں آکھیا ایک دوجے نوں اٹھوئے، لگدا ہے نبی پاک نو کسے ناراض کر دیتا ہے، چکو ہتھیار اسلحہ اسلحہ، نبی پاک نو کسے ہتھ ناراض کیتا ہے، اے ناراضگی والی صدا پی وجدی ہے، اٹھو چھتی کرو پھروسے، کیونکہ نبی پاک دے یار ایڈے دیوانے سن، نبی پاک سرکار دی ماسا ناراضگی برداشت نہیں سن کر دے، جے حضور سرکار نو ناراض ہوندا ویکھ دے سن فوراً تیار ہو جاندے سن، یا رسول اللہ حکم کرو اسا بندے لا دینے، محبوبہ توانو کہیں ناراض کیتا ہے، میرے پاک نبی دے یاراں نہیں اعلان سنیا، فرمایا انصار صحابیاں نے اسلحہ اسلحہ ہتھیار پھڑو، نبی پاک ناراض ہو گئے نے، فقالت الانصار فجاؤ حتا احدقو بے منبر رسول اللہ صلی اللہ علیہ وسلم، نبی پاک منبر شریف تے بیٹھے سن، حضور دے یار انصار صاحب آئے، آن کے چارے پاسے حلقہ پا لیا، عرض گھیرا پا کے نبی پاک سرکار دے چارے منے کھلو گئے منبر شریف دے، حضور سرکار نے فرمایا اللہ تعالی نے مینو جامع کلام بخشیا، کی مطلب میں لفظ دے تھوڑے بولنا تھوڑے پر مانیا دے سمندر ہوندے، مانیا دے سمندر، رب مینو جامع کلام بخشیا ہے خواتمہ، اور یہو جا کلام بخشیا جدا آخری ہے آخری کلام، بس اس دے نال دا کلام ہی کونی، اچھا وقت اس سے لے لیے اختصارا، کلام میرے واسطے مختصر بنا دیتا گیا ہے، وَلَقَدْ أَتَيْتُكُمْ بِهَا بَيْدَا نَقِيَّا، چٹی چمک دی شریعت لے آن دیجئے، صاف شفاف لے آن دیجئے، روشن شریعت لے آن دیجئے، فلا تتحوکو حیران نہ ہو، حیران نہ ہو، پریشان نہ ہو، جی میں حیران بندہ پریشان بندہ راہ گویچیا کدی ائی ہاتھ مار دے کدی ادھر سوچ دے کدی ادھر سوچ دے، فرمایا سجے کھبے ہاتھ نہ مارو، ولا یغرنکم المتحوکون، یہود و نصارا جڑے اپنے دین نو چھڈ کے حیران پریشان رہے انہاں دے دھوکے وچ نہ پویا جے، تانوں دھوکے وچ نہ پا دین، حضرت نبی پاک سرکار اے خطاب فرمایا، حضرت عمر اٹھے عرض کیتی رضیت تو باللہ ربن و بالاسلام دینن و بک رسولن، یا رسول اللہ میں رب تے راضی ہون تے اللہ دے راضی رب ہون تے راضی ہاں، اللہ تے رب ہون تے راضی ہاں، یا رسول اللہ اسلام دے دین ہون تے راضی ہاں، تے تیرے رسول ہون تے راضی ہاں، کی مطلب صحابہ اے لفظ اسلے بول دے سن جسلے نبی پاک نو ناراض ہوندا ویکھ دے سن نا، تے نبی نو راضی کرن واسطے ایے لفظ بول دے سن، توجہ نہیں فرمائی، اے لفظ بول دے سن نبی پاک نو راضی کرن دی خاطر، اے نہیں سن بول دے کہ یا رسول اللہ سونیا بس ساڈا جی کردا ہے تینوں ویکھی جائیے، جدوں راضی کرنا ہوندا سی اے نہیں سن فرما دے یا رسول اللہ ساڈا جی کردا ہے تانوں ناتاں سنائیے، نا نا جدو راضی کرنا ہوندا سی تے کی عرض کردے سن، یا رسول اللہ اسا اللہ دے رب ہون دے راضی ہیں، قرآن دے کتاب ہون دے راضی ہیں، بل قرآن کتاباں بل اسلام دین اسلام تے دین ہون دے راضی ہیں، تیرے پاک رسول ہون دے راضی ہیں، جدو اے لفظ نبی دے صحابہ کے حضور دے بول دے سن نبی راضی ہو جاندے سن، ذرا بول چا سبحان اللہ، ہن سجنا اے روایت سن لئی ائی سنی ائی پوری سنا دتی ہے، ہن ان دے چ کچھ کڈا سبحان اللہ، بولو بولو روایت تے واضح ہے مگر پھر بھی واضح کر چھوڑا، میرا
نبی سرور اندے وچ حضرت عمر تو جو کچھ ساڈے واسطے نبی پاک کرایا تے دسیا نا او قسم خدا دی ہدایت دا حرف آخر ہے. حضرت عمر دے کول شخص پیا ہوندا ہے تے کتاباں دانیال نبی دیاں لے انج نا ٹھیک ہے ہاں آ ہوندا ہے پیا او شخص خالی خالی ہاتھ آیا ہے تے آپ نو پتہ لگا ہے بھی اے بندہ دانیال دیاں حضرت دانیال دیاں کتاباں اس کڈیاں تے لکھ کے بندیاں نو دیندا پھردا مسلماناں باندا گیا تے کی چک لیا بولو بولو ہاں آسان نہ ہو تو کلیمی بھی اکارے بے بنیاد سوٹا چکیا دے چار پانچ سات وائیاں ان دا مطلب یہ نکلیا واقعی کسے نو سیدھے راہ تے ٹورن دی خاطر نا کسے نو خالی گل اثر کر جاندی ہے تے کسے نو مڑ ڈنڈا پی رہے وگڑیاں تگڑیاں دا تے بھکھ پی رہے مست ہاتھیاں دا. اچھا پہلو تے وائیاں چنگیاں ستھریاں تے پھر قرآن پڑھیا پھر تین وارا قرآن دی آیت پڑھی سمجھاون دا انداز ویکھ تے جنت لے جاون دا طریقہ ویکھ چھوٹے نال کٹ کے تے آیاتاں پڑھیاں پڑھ کے تے پھر او ہن پوچھدا ہے حضور میرے کول غلطی کی ہوئی ہے دسو تے صحیح آپ دس دے بعد وچ نے تے پہلو کٹ لیا ہے کیوں تے پہلو آیاتاں وی سنا لیاں کیوں اس واسطے تاکہ اینو پہلو ہی پتہ لگ جاوے اندر اندر کہ میں کوئی بڑی وڈی غلطی کیتی بیٹھا وا ایڈا وڈا جرم کیتا ہے بھئی میرا جرم بعد وچ پچھتے نے تے پہلو مونج کٹیاں ہوندے نے تے جدوں پچھیا تے فرمایا او تو اے جڑا دانیال دیاں کتاباں لکھ کے تے دینا ہے حضرت دانیال علیہ السلام دیاں نے آکھیا جی میں ہن مینوں حکم کرو میں کی کرنا ہے جو آکھو گے میں پیچھے چلاں گا آپ نے فرمایا چک پانی گرم تے صوف چٹا صوف ہوندا نا مٹاون دی خاطر چک تے انہاں نو صاف کر اگوں تو جے تو نبی پاک سرکار دی امت نو کوئی اہو جی کتاب پڑھائی یا خود پڑھی تے اے سزا حالے چھوٹی اے پھر پوری دیاں گا توجہ نہیں فرمائی اے کون عمر اے جد بارے مصطفیٰ فرماون لو کان بعدی نبی لکان عمر بن خطاب اگر میرے بعد نبی ہوتا تو عمر ہوتا اقتدو باللذین من بعدی ابی بکر عمر جو میرے بعد دو آ رہے ہیں ابو بکر عمر ان کے پیچھے چلو سبحان اللہ توجہ نہیں فرمائی نے اون دے اونا دے این دا مطلب ابو بکر عمر دے پیچھے چلنا این سمجھ مصطفیٰ دے پیچھے چلنا وے کیوں جو مصطفیٰ کریم فرمایا ابو بکر عمر دے پیچھے چلو تے ہون جدو اتا ابو بکر عمر دے پیچھے چلنا گے تے اللہ تعالیٰ پوچھے گا اللہ تعالیٰ دے رسول پوچھے گا قیامت نو وہ تو سا ابو بکر عمر دے پیچھے چلے تھا ایسا اکنا یا رسول اللہ تو آپ ہی تو فرمایا دینا یہ میں نہیں میں مثال دینا میں نا یار ایس درویش دے پیچھے چلو تو اسی اندے پیچھے چل دے جی تو میں پوچھا یار تو سای اندے پیچھے کیوں پہ چل دے جی تو سا اکنا یا تو آنو کوئی بندہ ہور پوچھے وہ تو سا بلال دے پیچھے تو سا اکنا بلال دے پیچھے نہیں یہ سان دے چشتی دے مگر پٹورنے تو کیوں آکے سانو چشتی آکے اندے مگر ٹوریا جی ابو بکر عمر دے پیچھے ٹورن دا حکم مصطفیٰ کریم دیتا ہے جدو مصطفیٰ کریم دیتا ہے دا مطلب ہے جڑا ابو بکر عمر دے پیچھے چلے گا این حبیب خدا دے پیچھے ٹکرا سبحان اللہ توجہ نہیں فرمائی تا کر کے انہاں وی تراویاں پڑھیاں اپا پڑھنے آ کے بولو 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 اے وی تراویاں حضرت عمر پڑھیاں اسا پڑھنے حضور سرکار نے جو فرمایا انہاں دے پیچھے چلو اپا چلنا ہے نا ٹھیک ہے نا تو ہن حضرت عمر جنہاں دے پیچھے نبی پاک سانو چلایا تے جن دے بارے ایڈی شان آئی کہ عمر دی زبان تے حق بولدا ہے حضرت عمر سرکار نے فرمایا جے تو لکھ کے کتاباں پڑھائیاں تے میں تینوں او سزا دیاں گا جڑی آخری درجے دی ہونی ہے بڑی وڈی سزا تے پھر اپنی کہانی دسی کہ میں وی وڑ گیا سا یہودیاں دے مدرسے
تے جا کے میں کتاب لکھ کے تے اگے نبی پاک سرکار تے آ بیٹھا تے مینو حضور نے پوچھا ہاتھ چ کی آئی میں عرض کیتی یا رسول اللہ کتاب ہے میں آخیا چلو ساڈا قرآن تے ہے ہی نال اے وی توجہ نہیں فرمائی نے لنزداد علما الى علمنا چلو علم وچ اضافہ ہی ہونا ہے نا تے میں گل کیتی تے حضور سرکار دے چہرے انور لال فرخ ہو گیا فرمایا اعلان کرایا کٹھے ہو سارے کٹھے ہوئے تے سرکار نے سارے نو کٹھے کر کے پھر دسیا کٹھے کر کے اندا مطلب اے نکلیا اے مسئلہ ایک دا نہیں دو دا نہیں اے میرے مصطفیٰ دی ساری امت دا مسئلہ ہے نبی ویخ دے سن پے کہ اے جڑی اگوں میری امت آنی ہے نا یہ نا بڑے منہ مارنے نے ایدے ادے منہ مارنے نے یہ نا وہی کام کرنے نے یہ بھی یہود نصارا وانگو اپنے نبیاں دیاں کتاباں چھڈنیاں نے تے دوسریاں دے پیچھے ٹر پین گے جدو یہ ٹرن گے میرا نبی کیونکہ راہبری دا حق ادا کر گیا وے میرے سونے نبی رحمت للعالمین کی تھی حضور نے رحمت فرمائی امت نو پہلو ہی خبردار فرمایا فرمایا خبردار میں تے کسے نبی ہور دی کتاب دے نیڑے نہیں لگن دیندا تسا گمراہ نہ ہو جاؤ کسے اپنے نبی تو کند کر کے کسے اور پاسے میں تے وہ نبی آ عمر نو فرمایا میرے نبی لے فرمایا جو آگ سبحان اللہ سونے نبی جان دے سن اینا انج کرنے نے کرتوت پہلو دس جاؤں سجنا خیر القرون کرنی سب سے بہترین دور افضل فرمایا میرا ہے پھر میرے نال والےاں دا یعنی صحابہ دا پھر تابعین دا پھر تبا تابعین دا تین دور او مبارک دور سن کہ جنہ دوران دے اندر مسلمانی اسلام پورے عروج تے سی صحابہ کرام دا دور اے عروج دا دور سی مصطفیٰ دا دور وی تے مصطفیٰ دے صحابہ دا دور وی توجہ نہیں فرمائی کیونکہ انہاں لوکاں نے مصطفیٰ کریم دی کتاب قرآن تے حضور دے حدیثاں دے بیان تو ادے ادے نہ کوئی ہور شے حاصل کیتی ہے توجہ نہیں فرمائی نے نہ کوئی ہور کچھ سکھے ہونا تے مصطفیٰ دا قرآن سکھیا ہے مصطفیٰ دا نوری بیان سکھیا اے دور آلہ رہا حتیٰ کہ حضرت فاروق اعظم دے دور مبارک اگر کتاباں حضرت عمر دے دور سائنس دے فلسفیاں دیاں کتاباں دوسریاں لائبریریاں وچوں آپ دے فتوحات وچ نکلیاں تے حضرت عمر بن خطاب نو دسیا گیا حضور انج دیاں کتاباں نکلیاں نے کوئی سانو پڑھن پڑھاون دی اجازت نہیں دیندے عربی اچ ترجمے کر کے لوکاں سکھائیے حضرت فاروق اعظم نے جواب دیا اگر ان میں ہدایت ہے تو قرآن کافی اگر ان میں گمراہی ہے تو اللہ نجات دیتی ہے پھر کیوں گمراہی نوں گل پائیے توجہ نہیں فرمائی آ کتاب میرے کول امام تاش کبرا زادہ دی مفتاح السعادہ مفتاح السعادہ جلد نمبر پہلی صفحہ نمبر 269 کنا اس تو پیا پیش کرنا کہ حضرت فاروق اعظم یحکا ان عمر بن اسلم فتح الاسکندریہ
وجد فیہا خزانہ کتب فاستشار فیہا عمر رضی اللہ عنہ فکتب الیہ عمر رضی اللہ عنہ اما الکتب اللتی ذکرتہا ان کان فیہا ما یوافق کتاب اللہ ففیہ غنن عنہا وان کان غیر ذالک فلا حاجت فیہا فتقدم بإعدامها فأخذ عمر بن عاص في تفريقها على حمامات الإسكندرية وإهلاقها في مواقدها فنفذ في مدة ستة أشهر. بولو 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 سبحان الله. جب عمر بن عاص صحابی رسول نے سکندریا شہر ملک فتح فرمایا اور سچ کتب خانہ سی مشورہ کیتا عمر دے نال حضرت عمر نو لکھیا یہ پڑھائیے نا آپ نے فرمایا اگر ان جو کچھ ہے اللہ دے کتاب دے ہے بالکل مطابق تو پھر قرآن جو ہے انہوں کی پڑھیے ہے جو بالکل قرآن دے مطابق پھر دوجے پاسے جان دی لوڑی کو نہیں اگر ہے اس تو علاوہ تے سانو لوڑی کو نہیں وہ اگر قرآن دے خلاف ہے تو پھر سانو لوڑی کوئی نہیں تے شابش اگاں ہو تے مکا مکا انہوں اور سبق تے نبی تو پڑھی کھڑتا نا ہائے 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 بس ہن سجنا اللہ تعالی فرماندا ہے چل انہاں لوکاں دے پیچھے جنہاں دا دل ساڈی یاد وچ رہندا ہے ولا تطع من اغفلنا قلبہ عن ذکرنا مت من اس بندے دی گل جیہدا دل اساں اپنی یاد تو غافل کیتا ہے ان دا مطلب ہے جیہدا دل غافل ہے نا ان دے پیچھے چلن والا جہنم جاوے گا تے جے دا دل مولا دی یاد اچ لگ گئی نا فاروق اعظم تانگو ان دے پیچھے چلن والا جنت ہی جانا ہے اور کی سبحان اللہ اے اونوں لوکاں دی گل جڑے روئے زمین دے اوتے ٹر دے سراپا قران سن سبحان اللہ سراپا قران قسم خدا دی تو میں اج محفل کر کے تے مصطفیٰ نو یاد کرنے ہیں رب نو یاد کرنے ہیں وہ مصطفیٰ دا ہر صحابی ٹر دی پھر دی محفل سی انہا نو ویک دیا مصطفیٰ بھی یاد ہوں دا سی مصطفیٰ دا رب بھی یاد ہوں دا سی صلی اللہ علیہ وسلم درہ بولتا سبا اے انہا لوگ کان دی گل لے فرمایا چھیتی کرتے مکائے کتاباں عمر بن عاص نو چٹھی لکھی مکا انہیں ساریاں حضرت عمر بن عاص نے مکا ساریاں سار دتیاں تا کر کے عمر پاک سرکار دے فتوحات تے حضور سرکار دے حضرت عمر دے دور دے فوجی ایڈے ایڈے طاقت آلے تے تگڑے ایڈیاں شانہ آلے جو حضرت نو چٹ لکھی گئی حضرت جی ایتھے فوجی تھوڑے ہو گئے نے ذرا ہور فوجی گھلو کافران دی فوج چوکھی ہے ساڈی تھوڑی ہے حضرت عمر بن خطاب نے تین بندے گھلے تین بندے نال پیغام بھیجیا فرمایا تین نہیں تین ہزار پاؤں دے لے وجڑا مصطفیٰ دے قرآن دے نال نبی دی شریعت دے نال ظاہر باطن رنگ کے فوجی بنے گا او مڑ ایک ایک ہزار دے برابر ہے ایک نہیں او دلا لکھا فرشتے نے کلندر اقبال فرماندا ہے فضائے بدر پیدا کر فرشتے تیری نصرت کو فضائے بدر پیدا کر فرشتے تیری نصرت کو اتر سکتے ہیں گردوں سے قطار اندر قطار رب بھی بول سبحان اللہ صدقے جاواں فوج دی تے بادشاہ دا جو زلزلہ آیا حضرت عمر دے دور وچ زلزلہ آیا زلزلہ جان دے زلزلہ پچھاڑ جنہاں نوں آندے نے حضرت عمر بن خطاب مدینہ شریف دے آپ دی بادشاہی دا دور سی حضرت نے پیر مبارک زمین تے ماریا پیر زمین تے ماریا فرمایا ٹھہر ہل
بےعزتی کیوں ہے؟ کیڑا انصاف عمر تیرے تے نہیں کیتا؟ بس اتنا آکھنا سی زمین کمبنا اوتھے ہی چھڈ دتا وے، تھاں تے رک گئی، عمر دا پیر جو وجیا وے، جڑا عمر خدا دے احکام نو پچھاندا سی زمین او دا پیر کیوں نہ پچھاندی؟ زمین اتھے ہی رک گئی ہے سجڑا، ادھی دنیا دے بادشاہی حضرت فاروق اعظم کی تھی، ہاں جی کوئی بندہ ایک بھی زکات لین دے قابل نہیں چھڑیا، ایک قرآن دے عمل والا۔ ایک رات حضرت عمر میرے کو 80 جلدان دی کتاب بھئی ہے تاریخ دمشق، اور سج لکھیا وے حضرت عمر بن خطاب ایک شخص دے نال مدینہ شریف دے نال ہاں جی نال نال دے دیہات سن، جنگلاں دے اندر لوگ خیمے لا کے جڑے بیٹھے سن، ہاں جی جھگیاں والے کوئی مکاناں والے کوئی کیویں دے، حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ سرکار اوتھے جاندے وے، توجہ فرماؤ ہر پاسے حضرت عمر بن خطاب نے لہراں بہراں کرا دتیاں، ہاں جی ادھی دنیا دے اوتے کوئی بندہ ایہو جا نہیں چھڈیا جڑا زکات لین دے قابل ہوے۔ ہن رات رو سرکار اوری سیر کرن واسطے اپنی ریایا دے حال ویکھن دی خاطر آپ ترے مدینے دے جنگل شریف والے وچ جلال جنگل دے اندر پہنچے، ایک مکان نظر آیا، مکان دے اندر رات دا ادھی رات دا ویلا ہے، توجہ فرما دی رات دا ویلا ہے، ہانڈی کھڑک دی پئی ہے، حضرت عمر بن خطاب سرکار نو آواز پہنچی، ہاں جی مکان دے بوہے دے نال جا کے عرض آواز دیندے نے، بی بی جی اے کادی کیوں کادی آواز ہے؟ بی بی پہ دس دی، بی بی دس ہانڈی چڑی کھڑی ہے، فرمایا کچھ ہے بھی سی کہ نہیں؟ انہیں آخیا کچھ کوئی نہیں، صرف پانی پایا وے، میرے بال ہالے تک روندے پین، بالوں دے رون دی آواز بھی عمر بن خطاب نو آ رہی ہے، حضرت عمر ادھر بالوں دی آواز ادھر ہانڈی دی پہ سن دے لے، فرمایا بی بی جی کوئی شہ نہیں، میں ہانڈی رکھ کے انہوں کا دل پہ بہلانی آ بھائی، ہوں پکے گی تلا لوا گی پتر کھانی آ تمہوں۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ نے جب یہ گل سنی آپ دیا ڈھائی نکل گئی، روندے نے، آپ پوچھتے ہیں حاکم کون ہے؟ انہیں آخیا عمر سدیند ہے، ایڈا غافل حاکم ہے پتہ ہی کون ہے حاکم، ریا کس حال پیے؟ حضرت عمر نے فرمایا انہوں کی پتا تیرے حال کا، تو کس حال چ کتنے جنگل چ وسن والی ہے؟ حضرت سرکار نے سب گل کی تھی، بی بی اگوں جواب دیں کہ سیانی بی بی سی آدھی ہے جی انہوں نے آیا دے حال کا پتا کوئی نہیں، پھر بادشاہ بن کیوں بیٹھا وے؟ وہ بادشاہ کیوں بن بیٹھا جنہوں پتہ ہی کونی، بے خبر ہے اپنی رعایا تو؟ حضرت عمر بن خطاب گل سنی ہو رہے ہوئے روندے نے، یار اپنے نال دے سنگی نو فرما دے نے چل آ فوراً آئے مدینہ شریف، جتھے خزانہ سی جس دے اندر جناب والا مال غنیمت دے بار مال جناب پائے ہوندے سن، اتوں حضرت سرکار نے بوڑی مبارک چکی، بوڑی آٹا بھی چکیا ہوئے، بوڑی دے اندر کپڑے بھی تھگڑے بھی بڑا کچھ پایا، کھان پین دیا چیزاں پائیاں، کھجورا پائیاں، حضرت پاک سرکار نے توجہ فرما گھی پایا، گھی پا کے حضرت نے فرمایا میرے موڈیا تے رکھ، نال دا یار رکھ لے عمر میرے موڈیا تے پا دے، ہو آپ نے فرمایا پر ہو قیامت والا وزن تو نہیں چکنا، جدو قیامت دا دہاڑ آئے گا میرا بھار تو نہیں چکنا، عمر نو آپ چکنا پڑنا وے، پرا ہو جا اپنے موڈیا تے بوری شریف پائی، جا کے جناب بوری پیش کی، توجہ فرما بوری رکھی، بی بی پاک کو فرما دینے پرا ہو جا میں آپ ہی ہانڈی پکاواں گا۔ آپ سرکار نے گھیو پایا، آٹا پایا، کھجورا پایا، پکایا، پکا کے بالوں نو تیا کھوایا، کھوا کے توجہ فرما، کھا کے جنے جویں جانور ٹردا وے، جانور جویں ٹردا ہے انج اگوں بن گئے، بالاں دے اگوں جانور وانگوں ٹرن لگ پئے، تے اوویں جانور وانگوں کھیڈن لگ پئے۔ کس نال نے پوچھیا عمر اے کیوں پیا کرنا وے؟ حضرت عمر نے فرمایا او دے بال پروں دے سن، میں کیا انہاں چیر واپس نہیں جاواں گا جنہ چیر بالاں نو ہسا کے نہ جاواں۔ سبحان اللہ،
توجہ نال بول سبحان اللہ. فرمایا روندے سن پے پر سن جویں جانور ایک اگے ہاتھ ہینگ کر لے تے ہتھاں دے پیراں تے گوڈیاں دے باہر نا نال ٹرن بادشاہ خلیفہ وقت دا ہاں تے بالاں نو جان جان کے نا چھیڑن تے انجن کرن نا بال اگوں ہسن جدوں ہسے نا تے اٹھے فرمایا میرے اندر اے خواہش سی دے لاکھ دا سی عمر اے روندے سن پے انہاں نو ہسا کے جان ہن ہسے نے شکر ہے توجہ نال بول سبحان اللہ. ایمان نال دس اے سی جے صرف قرآن تے نبی پاک دے بیان دی تعلیم سی بس تے کتاباں سردیاں سن پیاں کسے اور کتاب کی ضرورت نہیں ہے جلا دو جلایا تے انج حاکم سی توجہ نال وقت آیا 150 سال بعد مامون دا خلیفہ مامون رشید ہارون رشید دا بیٹا اونوں بھوت سوار ہویا بھوت دین کرا او کوئی سجے کھبے منہ مار کے کوئی علم ہور پاس وی لینا چاہیدا او جتھوں نبی روکیا سی اسے پاسے نوں ٹر پیا مامون ہارون رشید دا پتر نے روم دے بادشاہ ولے قاصد گھلیا کہ تیرے کول جڑیاں کتاباں نا تہاڈے فنون علوم دیاں او میرے آل گھل میں ترجمہ کر کے نبی دی امت نو پڑھاونا اونے اگو نہ کیتی جدو نہ کیتی نا اینو گسا چڑیا اینے فوج تیار کیتی بھی لڑ کے کھو لینے آ کتاباں واپسی پھر اونو خبر ہوئی روم دے بادشاہ عیسائی نو کہ او فوج لے کے لڑن پیا ہوندا کتاباں لین دی خاطر اونے مشورہ کیتا پادریاں تو اپنے مذہب دے پادریاں نال دسو کی کرنا چاہیدا ہے انہاں آکھیا اوئے جے مسلماناں نو تباہ کرنا ہی نا تے جان دے میری گل تے توجہ نہیں لگی تھی عیسائی پادریاں آکھیا روم دے بادشاہ نو جے مسلماناں نو توڑنا ہی انہاں دے پرخچے اڑانے نہیں انہاں دے عقیدے برباد کرنے نہیں ایمان انہاں دے تباہ کرنے نہیں انہاں نو آپس وچ لڑانا ہی ٹوٹے ٹوٹے کرنا ہی فرقے بناونے نہیں انہاں نو بغیر لڑن تو مراونا ہی تے جان دے کتاباں گھل دے اے لڑن تو بغیر آپ ہی مر جان گے اے حوالہ دسا اس گل دا ہاں اے وی حوالے نال گل کراں گا امت نبی دی تباہی آئی ادھروں ہے جنوں آندے نے اے تباہی امپورٹڈ ہے کیا دنے آج کل امپورٹل مائی دخیر پلیت لفظ بول بیٹھا چلو وضو کر لانا تواڑے واسطے میں نے بولا پہا بے امپورٹل جڑا کیا دنے کی و بارو برامداد درامداد آکے بار دی شیف آئیے جی پیک ہوکے و جدر دا جنہ چیر ہے سی نا اندر دا سودا گھر دا مصطفیٰ دے گھر دا اللہ دے پاک محبوب سودا سی سبحان اللہ تے امت عروج تے سی سبحان اللہ امانت سی فرقے بھی نہیں تھن فساد بھی نہیں تھن تباہیاں بھی نہیں تھن سجڑا جدو آئی درامداد باہر دا سودا آیا 270 صفحہ امام تاش کبری زادہ دی کتاب 3 جلداں دی جلد نمبر پہلی صفحہ نمبر 270 کنا 270 ولما رغب الخلیفۃ المامون فی علوم الاوائل ارسل المامون الى الملك المذکور وطلب الكتب ولم يرسل فغضب المامون وجمع الاساکر وبلغ الخبر الى الملك فجمع البطاریق والرهابین وشاورهم فی الامر فقالوا ان اردت القصر فی دین المسلمین وتزلزل عقائدهم فلا تمنعهم عن الكتب فاستحسن الملك وارسل الى المامون توجہ نہیں فرمائی سبحان اللہ اللہ اکبر سبحان اللہ اے اس کو کہتے ہیں اپنی تباہی اپنے ہتھیں
ولا تلخو بہدی کو ملا تہلوکا، اللہ تعالیٰ تو فرماتا ہوئے اپنے آپ نو برباد اپنے ہتھی نہ کرو، عقل کرو تے برباد کیوے کیتا؟ او آئے کتاب آئیاں یہ پڑھ دے گئے، سکھ دے گئے تے مر دے گئے تے لڑ دے گئے تے پھر کے 72 73 74 75 سبحان اللہ، ہم تو ڈوبے ہیں سنم تب کو بھی لے ڈوبیں گے. اچھا اس دور چ اس دور ان دوران قرآن حدیث نو حقیر نہ انہیں سمجھیا، حقیر نہ سمجھیا، بیکار نہ سمجھیا، انہیں آخیا نہ اے آلہ نے ٹھیک نے آلہ نے، لیکن نال اضافہ ہور بھی تے کر لینا چاہیے، ودھا لینا چاہیے علم نو، ودھایا تے سجنا ہن وقت آیا یہ ساڈا اساں تھڈون سوچی او رکھی جڑی او پرانے کافراں والی جنوں سورت مومن چ اللہ تعالی بیان فرمایا کی وا چھڈو وا قرآن حدیث فقہ شریعت کوئی اے وی پڑھاون والی شے وے، مامون نے ترجمے کرائے باہر دیا کتابوں دے روم تے یونان والیاں، لیکن انہاں نے قرآن نو حقیر نہ سمجھیا، بیکار نہ سمجھیا. اج اساں تھڈوں بیکار تے او پڑھاون دے قابل ہی نہیں، ساڈے کول سائنس ہے، ساڈے کول ترقی یافتہ علوم ہے، توجہ نہیں فرمائی نے. میں موٹی جی مثال دینا، اس لیے پورا زور لگتا ہے پیا یہودیاں دے مگر لگ کے کہ دینی مدرسیاں دے وچ سائنس ہونی چاہیے، انگلش ہونی چاہیے، سارا کچھ ہونا چاہیے. آندے نے کدی اے وی آکھیا نے سکول دین ہونا چاہیے؟ کدی سنیا جی؟ اے تے آندے نے مولویوں کو ڈاکٹر بھی بننا چاہیے. کدی اے وی سنیا ہے کہ ڈاکٹر نو مولوی بننا چاہیے؟ کدی آکھیا نے؟ اچھا یہ مطلب ہے یہودی دے گند دی لوڑ ہر کسے نوں ہے تے مصطفیٰ دے نور دی لوڑ کسے نہیں. میری گل نہیں سمجھا لے؟ میں کتھے پیا بولنا تے کس سطح دی پیا گل کرنا لے نہیں اپنے اصل لانتیاں تھڈو قرآن حدیث نوں پڑھن پڑھاون دے قابل نہیں سمجھا. تا کر کے جیڑا کوئی بندہ پڑھ سکھ جاوے قرآن حدیث شریعت بھاوے امام احمد رضا جڈا عالم ہوئے نا، میں بچارا ہویا تے موڑ دی. بندے ہیں شعور ہے تے انگریزاں کولیا، وہ جیڑا سکھ جاوے ادھروں تے سکھ کمینگی جاوے سلطان رائی شیطان بن جاوے شیطان. انسان والی بندے دے پتر والی ایک صفت اندے چ نہیں ہونی، وہ دھوتا پوتا کھوتا ہی ہونا ہے، وہ ننگا اگو پچھو کپڑیاں وچ ننگا ہونا ہے، پینٹا شرٹا وچ کھوتا لگا پھرے گا، اونوں ویکھ کے کی آکھن گے یار منڈا ترقی نہیں کر گیا. سچی بولی ہے تے کدی اے وی کسے آکھیا ہے وہ قرآن حدیث فلانا پڑھ گیا ترقی کر گیا؟ سچی بولی ہے اندا مطلب. اور تواڈے وزیر خنزیر ایک بیان دیتا ہے، ایک وزیر خنزیر نے انہیں آخیا کتاب جیڑی قرآن ہے یہ کوئی نصاب وچ درج کرن دے قابل ہے؟ یہ کوئی پڑھاون دی کتاب ہے؟ کی کر رہے پڑھا کے؟ پوری قوم دا حال ہی سوائے آ دیسی بندے جڑے نا دیسی جنہاں نوں آندے نے بے شعور تے ڈنگر، انہاں وچ شعور ہے ایمان والا، ایمان نال انہاں وچ شعور ہے، یہ سمجھدے نے وہ کتاب ایک کوئی ہے جیڑی وڈی کتاب قرآن ہے اندر نال دا کوئی شے نہیں، یہ سمجھتے ہیں. جہے ہیں نا ترک گئی یافتہ والے وہ کیا آدھے لے پڑھنے کون سے آداب کی بات کرتے ہو؟ کون سے اب یہ نہیں چل سکتی، اب یہ نہیں چل سکتی، اس کے ساتھ دنیا چل نہیں سکتی، اب کیا کریں گے، اس کا نعمل بدل بتاؤ. آج جی میرے کو مولانا صفدر محمود صاحب بیٹھے ہیں، انہوں نے ایک ساتھی لیا انہیں بی اے چھڈیا میرے نال گل کرنا واسطے، تو ہوندے تے بیچارے ہمیں بولو باندر رہے رہے. وہ میرے نال گل کرن لگا تے میں دو گلاں کیتیاں تو پی ہو گئی ہوندی، کیونکہ بیچارے نو صرف جویں غبارے چ ہوا نہیں بھری ہوندی، غبارے چ ہوا ہوندی تے کنڈا مارو بھائی، یہ
بچارے ہوندے سکولی جڑے نے ہوندے نہیں رہے غبارے ہی نے اندر انہاں دے علم تے ہوندا کو نہیں علم تے اے ویلے نور مصطفیٰ دے گئے نے ہاں او میں انہوں دو چار گلاں چ کیتیاں ہون گیا چپ تے اچھا او سجنا ہو گیا چپ میں کہ اوئے اللہ دے بندے قرآن حکیم اے تعلیم اے ہوئی انسان نو شعور دین دی اچھا او میں کیا جدون دی آئیے او دوسری ترک گئی جافتہ آئی اونو تسا عظیم سمجھ دیو سب کچھ تے حالے وے کہ او دے نال ایک انسان نہیں بنیا ایک انسان جے کوئی انسان آلیاں صفتاں ہیں نا اے اونا لوکاں وچ نے جڑے اس تعلیم تو دور نے تے اپنے پیو دادیاں دے طریقے دے نیڑے نے قسمیہ پیان اگر حیاء ہے اگر غیرت ہے اگر انسانیت ہے اگر کوئی ہمدردی ہے اگر کوئی ادب ہے اگر کوئی اللہ رسول دی محبت ہے تے اے نا وچ جنہاں نو آکھیا جاندا ہے ڈنگر تے بے شعور تے او شعور آلے او یہ پڑھنے قابل نہیں یہ تو بھائی حضرت صاحب پھر کیا کریں وہ جڑی گل ہوندی سناونا چاہندا سا او اے سی آکھے حضرت صاحب ٹھیک ہے تساں مینوں آندے پے جے بھائی میں بی اے چھڈ دے میں اگا نہیں جاندا لیکن ہن نعمل بدل دسو کی کیوں جی پوچھدا سی نعمل بدل آکھے نعمل بدل لیندا دسو میں کہ اللہ دے بندیا گٹر چوں کڈ لینا کسے نوں نا یہ خود ایک نعمل بدل لے ایک بدل گٹر چ نہ جان دیو اونوں نواون دی لوڑ نہیں کی خیال گٹر چ نہیں جاوے گا تے پلیتی تو بچیا کھڑا ہے گند تو بچیا کھڑا ہے اونوں بھاویں نہ وی نواو تے لوڑ کوئی نہیں تے میں کہیا اللہ دے بندے آ اے تے گٹر اس تو تے بچنا ضروری ہے سانو تو بچ گیا تے سمجھ تو بچ گیا ہن سجنا جڑی گل کرن والی ہے میں اپنے موضوع نو سمیٹ کے مکا دیواں اج پوری روئے زمین پھر اوہی پرانے کافران آلا ذہن اگر نہ تینو نظر آوے ٹھٹھا مذاق قرآن دا حدیث دا علم دا دین دا نہ اڑا من میرا نکوہ ڈلن اکثریت تینو او نظر آوے گی جیڑا ترک گئی یافتہ آلا طبقہ او تے سارا دا سارا لانتی او برباد ہے تو ڈیفنس وڑ جا اوے ہوئے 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 ڈیفنس لاہور آلا یہ آخری علاقہ نا ایتھے تو قرآن دی گل نہیں کر سکنا اوتھے گل ایتھے ہن آئے بیٹھے جے نا ایتھے کنے آئے بیٹھے جے کیویں بیٹھے جے کنا چیر ہو گیا ہے تے کدی اوتھے وی جلسے سنے نہیں کیوں او سکھ نے تساں مسلمان جے تے او سکھ نے چوڑے نے چوڑے برادری معلوم ہویا واقعی چوڑے نے او اس واسطے چوڑے نے کہ ننگیاں فلماں انہاں دے 24 گھنٹے بہن دے سامنے ماں دے سامنے چل گئیاں انہاں چوڑیاں نوں رب دا قران حکیم لگدا تے کمینیاں دا گند کھوتے نوں ٹٹی چنگی لگنی ہے نا اوے جو کھوتے اوے جڑا ہوے گا بلبل دماغ اونوں تے آپے پھل نال پیار ہے تے مصطفیٰ دے قران نال پیار ایمان نال اوتھے قران دی سچی گل چا کر اوئے ہوئے تانوں انج ویکھن گے جویں ویری گا ویندی چلو گے ٹاؤٹ تے تساں دل ٹھر ٹھر کے سن دے جے پے میں اینو آکھن دے میں قسم خدا دی کر کے انا جے قبضے وچ میری جان آئی جے دنیا کھلوتی آئی نا اس لے جنی بچی کھڑی آئی اے صرف انہاں سادیاں دی برکت آئی ساڈا حال اے انہاں لوکاں دا کہ انہاں حقیر سمجھیا قوم ایمانوں فارغ ہوئی ہے جدو حقیر سمجھیا تے اللہ تعالیٰ دی سنت بدل دی نہیں انہیں پھر عذاب گھلنے شروع کر دیتے ہیں آج جڑے علاقے زلزلے نال گھر کوئے نے نا جتھے لکھاں ایک نہیں دو نہیں لکھاں بندے یونیورسٹیاں 35-35 سو لڑکیاں جتھے گڑ دیاں سن 35-35 سو لڑکیاں
تے پتہ نہیں کنے کنے لکھ فیس سی تے ٹھنڈے علاقے چ عیاشی واسطے اوتھے کردے سن. انہاں دا قسم خدا دی بندیاں دسیا ہے یونیورسٹیاں دا پتہ ہی لگا ہے کیڑی تھاں تے سن. جدوں زلزلہ آیا ہے نا تے زمین دا منہ کھلیا ہے, وہ وچ گئے نے, جدوں واپس گیا ہے منہ انج ہو گیا ہے. نشانی ختم ہے. بہتے کیڑے گھر کوئے نے انہاں علاقیاں وچ فوجی تھانے سکول تے ہسپتال جتھے جتھے ترقی ہے. ستر ہزار اگلے دن پولیس والا بیٹھا تھی بس اس آخیا مولوی صاحب ایک ساڈے بیلی شمون نو کہن لگا مولوی صاحب تو عوام دی گل کرنا ہے اساں حکومت نو پر رونے آ ساڈی ستر ہزار فوج دا پتہ ہی نہیں لگا گئی کیڑے منے تھڈو نشان ہی کونی. ساڈے آخے چودہ تھانے سن چودہ تھانے تھانے نہ مکان بچیا نہ کوئی وچ تھانے والا بچا تھڈو ہی گرک ہو گئے. ہسپتال وکھرے گرک ہوئے نے. ہاں جی وزیر اعظم آزاد کشمیر دے وزیر اعظم دا بیان ہے میں قبرستان کا وزیر اعظم بن گیا ہوں. کادا ترقی کر لئی سو. اس علاقے وچ عیاشیاں دی اخیر ہوندی سی. آ جڑا ٹاور ڈگا مارگلا ٹاور, مارگلا ٹاور اسلام آباد جنوں میں کفر آباد آنا, اسے جڑا ڈگیا ہے نا اس ٹاور دے وچ اتے سی کلب. وہ کلب ترقی والے جڑے سن نا وہ سکول جو مڑ سکھتے پڑھتے ہیں اس سے عمل پہ کرتے سن. ہاں جی وہ سارے کپڑے لا کے ننگے نچتے سن پہ. انہوں نے لاشاں ننگیاں نکلیاں نے ہالے تک وچوں اخبار وچ بھی آیا وہ لاشاں ننگیاں وکھائیاں گئیاں. غرض کی قرآن نال جو مذاق حقیر سمجھ کے بےکار ہے. میں مولی بناوا پتر میرا مولی مر جائے کتوں کھاوے گا کی کرے گا. یہ ہے ذہن سجڑا. رب کی سنت طریقہ بدلتا نہیں. جڑے پچھلے سن نا جنہاں نو غرق کیتا سو جے انہاں نو کفر نال غرق کیتا سو نا تے اسا کفر کر کے تے رب سونے دے کوئی لگدے نہیں. او وی اوندے بنائے سن تو میں وی اوندے ہی بنایا. جے انہاں نو انہاں تباہ کر مارے عذاب وچ تے جدوں انہاں عذاب ویکھیا تے آکھیا من لیا اے تے انہاں نو آیا تے اے ہلے ایک دانہ ڈگ گئی عذاب دا. میں حدیث رسول میری کیسٹا پیاں جے میں پچھلا جمعہ عذاب الہی کا بیان لایا ہے. دو کیسٹا نے انہوں سن تینوں اللہ سونے دے فضل و کرم نال او بیان او ملے گا جیڑا روئے زمین دے اتے کسے مولی نہیں کیتا ہونا. قرآن حدیث دے نال قرآن حدیث دے نال میرے پاک نبی سرور نے فرمایا انج عذاب آون گے. نشانیاں دسیا حضور نے نشانیاں دس کے فرمایا جدو میری امت کل کرے گی انہاں تے اے عذاب آون گے انج جیویں ایک ڈوری دے منکے جدو ڈوری ٹوٹے تے ڈگ دے نے انج منکیاں وانگ جے میں وارو واری ڈگ دے نے انج منکیاں گو عذاب وارو واری پچھوں لگے آون گے. اس لیے دنیا قرآن نو حقیر سمجھ تھڈوں بیکار سمجھ کے چھڑ دیتا ہے مذاق اڑا دے نے. ہن ایک دانہ ڈگ گئی تے انے لکھ گئے تے اگلے دانے ہالے ڈگنے نے. جڑے بم بنے پئے نے انہاں وی پھٹنا ہے. ہاں جی یہ تے اللہ تعالیٰ حالے کی پتہ نہیں منظور سی سانو وڈے کیڑے عذاب واسطے رکھ لیا سو. اے نہ سمجھا جے جو اساں کو میرا مطلب ہے کوئی ایڈے دھرتی دے اوتے اے کام کیتی کھڑیا بھائی اساں نو پتہ نہیں کیڑے عذاب واسطے رب سونے رکھ لیا. قسم خدا دی جے وہی زلزلہ جتھے ایٹم بم پیا ہے تہاڈے ملک چ اے اوتھر دا پاسا لے جاندا تے آپاں نو ترقی ولیٹ جانا سی. پورا پاکستان بھی چٹ ہونا سی, ادھا ہندوستان بھی گول ہونا سی. ہونا سی کہ نہیں؟ تے بنی شاہ ہمیشہ استعمال ہوں دی. اللہ تعالیٰ دے عذاب بھاوے بمبا نال آون جنگا نال تے دنیا مک جاوے یہ پرانے خوہ چلنے جے. ہاں یہ جڑی رونق وہدے پی جنا یہ ککھ نہیں جرانی. یہ قرآن حدیث دی روشنی نال تے اللہ دے ولیاں دی اکھ ویکھی گلاں جڑیاں نے وہ تو انت کرنا. ہاں پھر اوہی اس واسطے کفر دے تین جڑے مڈ نے نا سکول ٹی وی تے ووٹ انہ تینا تو چھتی نال دور ہو جاؤ. جیڑا انہ تینا تو دور ہو کے انہ دا مخالف بن جاوے گا نا میں قسمیا پیانا قرآن تے ہاتھ رکھ کے وہ کفر تو کٹیچ گیا سمجھ تے اللہ نال جڑ گیا سمجھ. جیڑا رب نال جڑے گا رب انہوں بچا لے گا باقی انہوں عذاب وچ پا لے گا. جیڑا
جڑے اللہ کا گھر کوئی نہیں اتنے مسجد بھی آئے سن اتنے ملاد بھی ہوتے سن اتنے یارویں دیگا بھی بڑی سن ہاں جی بڑی پکدیا سن تن تن مظفرآباد کھانے سن مظفرآباد کا علاقہ کشمیر کا اتنے ملاد بڑے ہوتے سن لیکن جدو ملاد والے قرآن نو شریعت نو دین نو علم نو بیکار سمجھا گیا حقیر سمجھا گیا پھر ملاد والے ملاد فائدہ نہیں دیں دے کیونکہ ملاد والے پھر چاولوں کی دیگ نہیں ویکنی ہوں وہ تو ویکھدا ایمان توجہ نہیں فرمائی نے اس تے ایمان ویکھنا ہے جڑا قرآن دی تعلیم قرآن نو حدیث نو حقیر سمجھے گا بیکار سمجھے گا پڑھن پڑھاون دے قابل نہیں سمجھے گا یا رکھے گا تے اونوں نالے میں برائے نام رکھے گا جویں سکول وچ دو چار صورتاں برائے نام تے آلہ او تے ادنا اے آلہ او تے ادنا اے انج رکھیا جاوے گا او کافر بےمان اے لانتی اے اللہ دے عذاب تو کدی نہیں بچ سکدا او ابو جہل دا بھائی اے او مرے گا اونوں کسے عذاب تو نہیں بچا سکدا نہ انگریز نہ امریکہ امریکہ دے اندر اپنے امریکہ وچ عذاب آیا 2 کروڑ بندہ ہلاک ہویا 2 کروڑ امریکہ وچ طوفان آیا نا تو سنیا ہونا 2 کروڑ بندہ او جویں نام مراد اے ساڈے نہیں نا دسدے سور دے بچے ہیں سور دے بچے نہ مراد ساڈے تے سر تے شیطان مسلط دستے کیوں نہیں ماتے توبہ کر لیں ماتے ڈر جان اللہ کو لہذا دسو نہ کو تھوڑے تھوڑے پنا مرادو لانتیو اللہ سونے دے عذاب دین دا مطلب اے ہوندا ہے ایک تے پلیتاں تو دھرتی پاک کرنی دوسرا مطلب اے ہوندا ہے کہ جڑے پیچھے رہ جان انہاں نوں نصیحت ہوے او نہ مراد شیطانو نصیحت کوئی آن دیو لیکن مزا لے کوئی نصیحت ایمان نال دسو سجنوں تسا قسمیہ دسو اینا کچھ جو عذاب ویکھیا ہے کیا ساڈے کوئی طریقے چ فرق آیا ہے کوئی معاشرے چ تبدیلی ویکھی جے اوویں ٹی وی چکلے ہر گھر چ نے اوویں بے پردگی بے حیائی ہر گھر چ عام ہے ہر دکان اسی طرح ویلیو پرنٹ فلماں یہ وہ سب کچھ چلدا پیا ہیں سکول اوویں کھلے کھلے نے ہیں اخبار روزانہ اوویں ننگیاں عورتاں دے کے قرآن اتے لکھیا ہوندا کہ نہیں اوویں قرآن نو تھلے سٹ رہے ہیں کہ نہیں جے تبدیلی ساڈے چ نہیں نہ آئی تے اے سور دے بچے سانو آن بھی نہیں دیندے پئے ہاں جے نہیں نہ آندی پئی تے سمجھ ایک مڑکا ڈگ گیا پچھوں مڑ کے ہور ڈگڑے نے دعا کر اللہ تعالی سانو اس دنیا دے عذاب تو بھی قرآن دے صدقے بچا لے قرآن دی ضرورت اے ہوئی جے کہ دنیا دے عذاب تو بھی بچاؤندا اے قبر دے عذاب تو بھی تے حشر دے عذاب تو بھی بچا لے ایک کتاب کی بس رحمت سارے جہان دی آخر دعوانا ان الحمدللہ رب العالمین غائبانہ نماز جنازہ جائز ہے کائنہ غائبانہ نماز جنازہ ساڈے فقہ حنفی جائز کوئی نہیں وہ نبی پاک سرکار دا خاصہ سی حضور ہی پڑھاندے سن اس واسطے کہ آپ سرکار دے اگے کوئی غائب نہیں توجہ نہیں فرمائی نبی پاک جنازہ مبارک نجاشی بادشاہ دا پڑھایا تھی اس واسطے کہ حضور دے اگے کوئی غائب ہی نہیں کوئی غائب ہے اوتھے تواڈے ساڈے اگے جو غائب ہوندے جنازے کون آخر دعوانا ان الحمدللہ رب العالمین